نہیں ہے وہ عاشق، اس کا دعویٰ محبت کا جھوٹ ہے. محب وہ ہے، پیارا وہ ہے، محبوب علیہ السلام کا غلام وہ ہے جس کے سامنے حدیث رسول آ جائے پھر آنکھ جھپکنے کے برابر بھی دیر نہ لگائے، فوراً محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی حدیث پہ عمل کرے. حضرت جی حدیث تو ہے لیکن سوچیں گے، غور کریں گے، مجبوریاں. حضرت جی تمہیں کیا پتا یہ بھی مومن ہوتا ہے؟ نہیں نہیں، وہ اہل حدیث اہل سنت نہیں ہو سکتا جو حدیث آنے کے بعد مجبوری پیش کرے. عاشق وہ نہیں ہوتا جو نعرہ لگا لے. مصطفیٰ کا غلام وہ نہیں ہوتا جو نعرہ لگا لے. غلامی رسول میں موت بھی قبول ہے، نہ ہو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے. صرف نعرہ لگانے سے محبت نہیں ہے، اگر پیغمبر سے محبت ہے، اگر آپ علیہ السلام کی غلامی میں ہو، اگر غلامی رسول میں موت قبول کرتے ہو. میں سوال کرتا ہوں، غلامی رسول میں موت قبول ہے، تمہیں غلامی رسول میں عقیدہ توحید قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تمہیں عقیدہ توحید کے تمام تر پہلو قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے لیکن تمہیں نماز قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے لیکن تکبیر اولا قبول کیوں نہیں؟ تمہیں غلامی رسول میں موت تو قبول ہے لیکن بتلاؤ میرے سوال کا جواب دو، تمہیں غلامی رسول میں سینے پہ ہاتھ باندھنے کی سنت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تمہیں رفع الیدین جیسی محبوب سنت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، پیغمبر کا دین قبول کیوں نہیں؟ مصطفیٰ علیہ السلام کی شریعت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، گانا چھوڑنا قبول کیوں نہیں؟ میوزک سے نفرت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تمہیں اپنی شادی بیاہ کے معاملات مصطفیٰ کی سنت کے مطابق قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، یہ داڑھی کی سنت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تیرا رہن سہن مصطفیٰ کی سنت کے مطابق ہو، یہ قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، بیٹی بہن کا بیوی کا محرم رشتوں کا پردہ قبول کیوں نہیں ہے؟ تمہیں غلامی رسول میں موت تو قبول ہے، غیرت حیا قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تمہیں یہ تمام بدعت و خرافات کا رد قبول کیوں نہیں؟ یا غلامی کا نعرہ جھوٹ ہے یا غلامی رسول کا دعویٰ جھوٹ ہے. اگر دعویٰ سچا ہے پھر اعلان کر دو، ساری کائنات کی خواہشات، ساری کائنات کی عقیدتیں، ساری کائنات کے رسوم و رواج محمد مصطفیٰ کے جوتے پہ قربان ہے. ہمارا جینا بھی محمد مصطفیٰ کے لیے، ہمارا مرنا بھی محمد مصطفیٰ کے لیے. انداز سید سبطین شاہ نقوی صاحب، شاگرد خاص سید سبطین شاہ نقوی صاحب، مقرر شعلہ بیان واضح خوش الحان جناب حضرت مولانا یاسین ساجد نقوی صاحب حافظ اللہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم۔ حضرات گرامی، ذی وقار علماء کرام، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، بحمد اللہ تعالی برادر محترم فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد مدثر محمدی صاحب حفظہ اللہ تعالی دی سجائی گئی دعوت دین دی خاطر مجلس اور ایک کانفرنس اپنی کامیابی دی طرف جاری و ساری ہے۔ دعا فرماؤ اللہ اس نو اپنی برگاہ اندر قبول فرما۔ علاقہ بھر دے علماء کرام اسٹیج دی زینت نے، برادر محترم پروفیسر عبدالغفار عابد صاحب حفظہ اللہ تعالی اور دیگر قرآن کرام، شیوخ اعظام، اللہ سب دی حاضری نو قبول فرما لے۔ اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر سورہ آل عمران اندر 31 نمبر آیت مبارکہ اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ، فرما دیجئے اے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، یہ بات یاد رکھیے قرآن پاک اندر اکثر مقامات تھے جہاں لفظ قل استعمال ہوا، جہاں اللہ تبارک و تعالی نے لفظ قل کہہ کے محبوب رحمت صلی اللہ علیہ وسلم نے مخاطب کیا۔ قرآن پاک پڑھ لیجئے جہاں لفظ قل دا ذکر آیا ہے، قل تو بعد اللہ نے عقیدہ اہل حدیث دا بیان کیا۔ قل هو اللہ احد، کہہ دیجئے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ ایک ہے، عقیدہ آل الحدیث دا ہے۔ قل سبحان ربی هل کنت الا بشر الرسول، فرما دیجئے محبوب رحمت صلی اللہ علیہ وسلم کہ میرا رب پاک ہے، هل کنت الا بشر الرسول، عقیدہ بشریت نو اللہ نے بیان کیا، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی بشریت دا ذکر کیا، عقیدہ آل الحدیث دا بیان کیا۔ قل انما انا بشر مثلکم، فرما دیجئے محبوب رحمت صلی اللہ علیہ وسلم بے شک میں بشر ہاں مثل تو واڈی۔ دیگر قرآن پاک دی آیات مبارکہ پڑھ لیجئے جہاں لفظ قل آیا ہے، اس تو بعد اللہ نے عقیدہ اہل حدیث دا بیان کیا۔ اس آیت مبارکہ اندر بھی اللہ تبارک و تعالی نے فرمایا قل ان کنتم تحبون اللہ، فرمایا پیارے حبیب جناب محمد، بول دے جاؤ تھوڑا تھوڑا، پریشانی تو کوئی نہیں، پکی گل ہے، فریش بہت درود پاک پڑھ دے رہو۔ چلو قل کہہ دیجئے محبوب رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم ان کنتم تحبون اللہ، اگر تسی چاہتے ہو اللہ تبارک و تعالیٰ تواڈے نال محبت کرن، تسی رب دے محبوب بن جاؤ،
فَاتَّبِعُونِی، تو پھر میری اتباع کیجیے۔ شیوخ اعظام علماء اکرام تشریف فرمان ہے، فَاتَّبِعُونِی، فَاتَّبِعُونِی دے اندر جو نی ہے اس بات نو سمجھا رہی ہے، فَاتَّبِعُونِی۔ اللہ تبارک و تعالیٰ فرما رہے نے محبوب صلی اللہ علیہ وسلم انہوں نے فرما دیجئے اگر چاہتے ہو کہ اللہ تانوں اپنا محبوب بنا لے، اللہ تواڈے نال محبت کرے، فَاتَّبِعُونِی، فرمایا پھر خالص میں محمد صلی اللہ علیہ وسلم دی پیروی کیجئے، پھر خالص میری اتباع کیجئے۔ اگر اس طرح سمجھ نہ آئے تو میں اور آسان کر کے سمجھا دینا، فَاتَّبِعُونِی، رب فرما رہا ہے کہ میرے مصطفیٰ دی اتباع اندر کسی اور نو شریک نہ کرنا۔ جس طرح رب دی ذات دی عبادت کی جائے تو فرمایا اس اندر کسی نو شریک نہ ٹھہرانا، خالص میری ہی عبادت کرنا۔ اسی طرح فرمایا فَاتَّبِعُونِی، فرمایا خالص نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی اتباع کیجیے۔ اور اتباع دا معنی کیا ہے؟ اتباع طبیعہ اندروں ہے، اور طبیعہ عربی زبان اندر اس بچڑے نو کیا جاندہ ہے، گائیں دے اس چھوٹے جے بچے نو کیا جاندہ ہے کہ جڑا ابھی چلنے پھرنے دے قابل نہیں، پیدائش ہوئی ہے گائیں دے بچے دی تو چھوٹا جے ہے وے، تو گاں جدو چلے گی تو او دے پیچھے پیچھے چلے گا، جس طرف نو گاں جائے گی اسی طرف نو جائے گا۔ عربی زبان اندر اس بچڑے نو طبیعہ کیا جاندہ ہے، جڑا چھوٹی عمر دا ہے تو جس طرف اس دی ماں چل دی جا رہی وہ اسی طرف چل دا ہے، اس نو ابھی کسی سجن اور دشمن دی پہچان نہیں، اس نو ابھی کسی چیز دی معرفت نہیں ہے، بس اس نو اتنا علم ہے کہ اے میری ماں ہے کہ جس طرف جائے گی میں اس دے پیچھے پیچھے اسی طرف جاواں گا۔ عربی زبان اندر طبیعہ اسی بچڑے نو کیا جاندہ ہے جڑا اپنی ماں دے مگر مگر چلے، اور اگر میں بات کہہ دیا مبالغہ نہیں ہوئے گا، مصطفیٰ دا سچا محب اسی نو کیا جاندہ ہے، مصطفیٰ دا سچا متبع وہی کہلائے گا جڑا مصطفیٰ دے پیچھے پیچھے چلے۔ آپ تو نہ آگے بڑھے، نہ آپ علیہ السلام نو چھوڑ کر کے کہیں دائیں اور بائیں کسی اور راستے دا شکار ہو جائے۔ فَاتَّبِعُونِی، خالص پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اتباع کرے، آپ دی پیروی اندر زندگی بسر کرے۔ فَاتَّبِعُونِی، خالص مصطفیٰ دی اتباع کر لے، کوئی اور راستہ نہیں، کوئی اور جناب علی نیا راستہ اختیار نہ کرے، نہ دائیں اور بائیں جائے، نہ آگے بڑھے، نہ پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی اتباع تو انحراف کرے۔ قرآن پاک دا دوسرا مقام پڑھیے، اس مقام تے قرآن پاک دی اس آیت تے غور کیجئے، فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ، فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم جو تو انو دون او لے لو، اور جس چیز تو روک دین اس تو رک جاؤ۔ مصطفیٰ دی اطاعت اندر رہنا، آپ دے پیچھے پیچھے چلنا، جویں مصطفیٰ فرمان اسی طرح کرنا، جویں پیغمبر علیہ السلام دا عمل مل جائے منو ان آپ دے عمل دی اتباع اندر رہنا کہ مصطفیٰ نے اس طرح کیتا ہے تاں اس طرح کرنا ہے۔ اگر کوئی پوچھے سنیے مسلک آل الحدیث کیا ہے، سنیے اہل حدیث تے پیغام تے غور کیجئے، میری دعوت تے غور کیجئے، جس مکتبہ فکر نہ بھی تعلق ہوئے پوری محبت ادب احترام نہ بیٹھئے، سنیے اہل حدیث تا پیغام، اہل حدیث تا عقیدہ اور نظریہ ہے۔ جس انسان دے دل اندر مصطفیٰ دی محبت نہیں ہے، ایسا شخص اہل حدیث تے نزدیک مومن و مسلمان نہیں ہے، ایسے شخص دی کوئی عبادت رب تے ہاں قبول نہیں ہے۔ جس تا دل محبت مصطفیٰ نہ سرشار نہیں ہے، جس تے دل اندر اپنی جان تو ود کے مصطفیٰ دی محبت نہیں ہے، اہل حدیث تے نزدیک ایسا شخص مومن نہیں ہے۔ ایسے شخص دی نماز، ایسے شخص دا روزہ، ایسے شخص دی حج اور زکوٰۃ بھی رب دے ہاں قبول نہیں ہے، جس تے دل اندر محبت مصطفیٰ موجود نہیں ہے۔ لیکن یاد رکھیے محبت مصطفیٰ دا اولین تقاضا ہے، محبت دا تقاضا ہے کہ مصطفیٰ دی اتباع کی جائے، آپ دی اطاعت کی جائے، آپ دے پیچھے چلا جائے، آپ دی حدیث تے عمل کیا جائے۔ پیغمبر دے نال محبت دا تقاضا ہے آپ علیہ السلام دی ذات دی
پیروی اس طرح کی جائے جویں قرآن بیان کرے, جویں مصطفیٰ دی حدیث بیان کرے. اے مسلک اہل حدیث ہے, فتبعونی خالصتاً مصطفیٰ دی اطاعت کیجئے. سنیے میرا اور میری جماعت دا عقیدہ اور نظریہ, اسیاں نے ادب کیجئے, ہر بزرگ دا احترام کیجئے, ہر امام دا ادب کیجئے, ہر مفتی دا احترام کیجئے, ہر مولوی دا سلام پیش کیجئے, ہر عالم نو ادب و احترام کیجئے, اللہ دے ہر ولی دا احترام کیجئے, ہر امام دا, ہر بزرگ دا, ہر فقیہ دا. اور آگے بڑھئے, کون ظالم انکار کرتا ہے؟ ادب نہ کرو ائمہ دین دا, ادب نہ کرو محدثین اکرام دا. میرا اور میری جماعت دا عقیدہ ہے, احترام کیجئے ائمہ دین دا, ادب کیجئے امام ابو حنیفہ رحمہ اللہ دا, احترام کیجئے امام شافعی رحمہ اللہ دا, احترام کیجئے امام احمد بن حنبل رحمہ اللہ دا, سلام عقیدت پیش کیجئے امام مالک رحمہ اللہ نو. کون انکار کرتا ہے؟ ائمہ اربعہ دی عظمت اور عزت دا, میرے سر دا جومر نے, میری محبت دا مرکز نے امام ابو حنیفہ رحمہ اللہ, میرے پیار اور احترام دا مرکز نے امام شافعی و مالک, امام احمد بن حنبل رحمہ اللہ. سنو میرا اور میری جماعت دا پیغام, اسی سلام پیش کرنے ہاں امام ابو حنیفہ رحمہ اللہ دی فقاہت نو, اسی سلام پیش کرنے ہاں امام شافعی دے علم نو, اسی سلام پیش کرنے ہاں امام مالک رحمہ اللہ دی خدمات دین نو, اسی سلام پیش کرنے ہاں امام احمد بن حنبل دی تقوی اور زہد نو, انہاں دے علم نو سلام پیش کرنے ہاں. کون کہندا ائمہ دا ادب نہ کرو؟ میں نہ ائمہ کرام دا ادب کیجئے. اے رب دے ولی نے اور اہل حدیث دے نزدیک جو اولیاء دا ادب احترام نہیں کردا وہ مومن نہیں ہے. مومن او ہے جو رب دی ذات نہ بھی پیار کرے, جو مصطفیٰ دی ذات نہ بھی پیار کرے. مومن او ہے جو رب دی ذات نہ بھی احترام کرے, جو مصطفیٰ دی ذات نہ بھی احترام کرے. مومن او ہے جو اولیاء اللہ دا بھی احترام کرے, محدثین دا احترام کرے, ائمہ دین دا احترام کرے. ہم احترام سے منع نہیں کرتے, لیکن ہمارا اعلان سن لو, ساری کائنات کے امام, ساری کائنات کے بزرگ, ساری کائنات کے فقیہ, ساری کائنات کے محدث سب کا ادب احترام کریں گے, لیکن ہم ہر لمحے میں اتباع اور اطاعت کریں گے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کی. ہمارا کوئی اور امام نہیں. ادب سب کا, احترام سب کا. تمہیں کسی نے غلط فہمی میں مبتلا کر دیا ہوگا, مغالطہ دیا ہوگا کہ اہل حدیث فلاں کو نہیں مانتے, فلاں کا ادب نہیں کرتے, فلاں کا احترام نہیں کرتے. سنو, ائمہ محدثین کے جوتے کے نیچے لگنے والی خاک میں مل جائے, اللہ کی قسم کروڑوں روپیہ بھی اس کی قیمت ادا کر دی جائے تو حق ادا نہیں ہوگا جو اللہ نے ان کو شان عطا کیا. امام ابو حنیفہ, شافعی, مالک, احمد بن حنبل, امام مالک, دیگر محدثین کو کون کہتا ان کا ادب نہ کرو؟ احترام کرو, ان کا ادب کرو. بس اتنا فرق ہے تہاڈی اور ساڈی دعوت اندر. ہم کہتے ہیں سب کا ادب کرو, احترام کرو, لیکن ساری شخصیات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی عظمت کو نہیں پہنچ سکتی. ساری کائنات کے علماء مل جائیں, محدثین مل جائیں, فقہاء مل جائیں, مصطفیٰ کی عظمت عزت کے ایک ذرے کا بھی مقابلہ نہیں ہے. سن لو مسلک اہل الحدیث, اسیاں نے بس مصطفیٰ دی اتباع, آپ دی اطاعت, احترام سب دا, لیکن اتباع صرف مصطفیٰ دی ذات دی, قرآن دی آیت مبارکہ دا تقاضا ہے. فرمایا قل ان کنتم تحبون اللہ. سمجھ آ رہی؟ میں نے تو ویسے آواز تو کوئی نہیں آ رہی, تو انہوں آ رہی نا. فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دیجئے ان لوگاں نو فرما دو جڑے چاہندے نے اللہ دی ذات ساڈے نال محبت کر لے, انہاں نو کہہ دو فتبعونی, محبوب جی انہاں نو اعلان کر دو خالص میری اتباع کیجئے, خالص میری پیروی کیجئے, خالص میری اتباع اندر زندگی گزاری ہے. سنیے اہل الحدیث دا اعلان سنیے, اسیاں نے سب ائمہ دا ادب کیجئے, ہر امام, ہر بزرگ, ہر فقیہ دا احترام کیجئے, لیکن اتباع کیجئے صرف پیارے حبیب جناب محمد صلی اللہ
अलैहि वसल्लम दी ज़ाते पाक दी, उथों दीन लवो जिथों आइमा दीन लैंदे रहे ने, उथों इलम लवो जिथों आइमा ने इलम लिया वे, उन्हां दी ज़ात दी इत्तिबा, उन्हां दी ज़ात दी पैरवी करो जिन्हां दी ज़ात दी इत्तिबा और पैरवी दी तरफ आइमा दीन इमाम अबू हनीफा, इमाम शाफी, इमाम मालिक, इमाम अहमद इब्न हंबल दीगर मुहद्दिसीन दावत देंदे रहे ने। साडा ऐलान सुन लवो, असी आने आइमा दीन दा अदब एहतराम अपनी जगह है, तुसी आंदे हो कि नहीं आइमा दा एहतराम भी करो ते आइमा दी बात नू दीन दे मामले अंदर आइमा दी बात नू तरजीह दे दो। असी आने जो हदीस मुस्तफा जाएगी, इमाम बुजुर्ग मुफ्ती दा हर कौल मनांगे, हर उस कौल नू असी अपने सीने न लगावांगे जिथे आइमा दा कौल हदीस ना टकरा जाए, जिथे इमाम दा कौल बुजुर्ग दा कौल दे मुकाबले अंदर हदीस मुस्तफा आ जाएगी। असी इमाम दे कौल नू अदब दे नाल एहतराम दे नाल आइमा नू गुजारिश करांगे, इमाम साहब तुहाडी अजमत नू सलाम है, लेकिन हुण असी तुहाडी नहीं मनांगे, किना दी मनांगे? कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। आइमा दीन अपनी जगह सुनो साडा ऐलान। अगर आज सैयदना ईसा इब्न मरियम अलैहिमुस्सलाम जिन्होंने अल्लाह ने जिंदा जमीन तो आसमान ते उठा लिया, सैयदना ईसा इब्न मरियम कुर्बे क़यामत आसमान तो जमीन ते तशरीफ ले आएंगे। अगर आज सैयदना ईसा इब्न मरियम जमीन ते तशरीफ ले आन और सैयदना ईसा इब्न मरियम साडे अंदर मौजूद होन, सैयदना ईसा इब्न मरियम फरमान कलमा तुसी मुस्तफा दा ही पढ़ो, कलमा मुस्तफा दा पढ़ो, लेकिन मेरे नाम ते निस्बत लगा के ईसाई कलवा लो। हम ऐलान करेंगे ईसा इब्न मरियम तुहाडा अदब भी है, एहतराम भी है, तुहाडी शान इज्जत अजमत नू सलाम भी है, तुसी कलेमतुल्लाह हो, तुसी रूहुल्लाह हो, तुसी अल्लाह दी निशानियां अंदरों एक निशानी हो। ऐ ईसा इब्न मरियम तुहाडी अजमत नू सलाम है, लेकिन असी तुहाडे निस्बत लगा के तुहाडे नाम ना ईसाई नहीं कहला सकते। अगर ईसा इब्न मरियम कवन तुसी कलमा रसूलुल्लाह दा ही पढ़ो, इताअत रसूलुल्लाह दी करो, इत्तिबा मुहम्मद मुस्तफा दी करो, सिर्फ मेरे नाम ते ईसाई कहलवा लो। सुनो अहले हदीस की अकीदत, सैयदना ईसा इब्न मरियम अल्लाह दे नबी ने, अल्लाह दे प्यारे ने, अल्लाह दी निशानियां अंदरों निशानी ने। ईसा इब्न मरियम दे नाम ते अहले हदीस ईसाई कहलाने वास्ते तैयार नहीं है। असी मूसा अलैहि सलाम दे नाम ते निस्बत करके मूसवी कहलाने वास्ते तैयार नहीं हां। असी दाऊद अलैहि सलाम दे नाम ते निस्बत करके दाऊदी कहलाने वास्ते तैयार नहीं हां। क्यों? साडी मोहब्बत साडा प्यारे है मुस्तफा दी ज़ाते पाक ना। असी आने जो मुस्तफा दा कलमा पढ़ लिया, फिर इताअत भी आपदी होएगी, फिर इत्तिबा भी आपदी होएगी, फिर पैरवी भी आपदी होएगी, फिर निस्बत भी आपदी चलेगी। हम मोहम्मद मुस्तफा का कलमा पढ़ के मोहम्मदी बन चुके, हुण और कोई निस्बत नहीं चलेगी, कोई और तरीका नहीं चलेगा, किसी और दी पैरवी नहीं होएगी। हमारी हर निस्बत के इमाम हमारे मुस्तफा हैं, हमारी कुल कैनाती हमारे पैगंबर हैं, हमारी अकीदत है मुस्तफा के साथ। हम कहते हैं हमारी रूह के इमाम भी हमारे पैगंबर हैं, हमारे जिस्म के इमाम भी हमारे पैगंबर हैं, हमारे रोजे के इमाम हमारे पैगंबर हैं, हमारी ज़कात के इमाम हमारे पैगंबर हैं, हमारे हज और उम्रा के इमाम हमारे महबूब रहमत जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात है। हमारी नमाज के इमाम भी हमारे मुस्तफा हैं, हमारे क़याम के इमाम, हमारे रुकू के इमाम, हमारे सजदे के इमाम, हमारी जिंदगी के एक एक लम्हे के इमाम मुस्तफा हैं। अहले हदीस की अकीदत सुन लो, हमारे दुनिया में भी इमाम मोहम्मद मुस्तफा है, हमारे क़यामत वाले दिन हशर में मैदान में भी इमाम मोहम्मद मुस्तफा होंगे, हमारे क़यामत को जन्नत में इमाम भी मोहम्मद मुस्तफा होंगे। हमारी यही निस्बत है। अगर ये हमारा जुर्म है कि हम सबका अदब करके, सबका एहतराम करके, सब औलिया मुहद्दिसीन का अदब करते हुए हम कहते हैं मुस्तफ़ा की ज़ात से बड़ी ज़ात रब ने कायनात में कोई नहीं बनाई, हमारे वो इमाम है, हमारी निस्बत भी मुस्तफ़ा से है, हमारी इताअत भी मुस्तफ़ा से है, हमारी इत्तिबा भी मुस्तफ़ा से है। अगर ये हमारा जुर्म है तो हमें ये जुर्म कबूल है। हम तो अल्लाह से ये दुआ करते हैं, अल्लाह
جب ہمیں موت آئے تو اس حالت میں آئے کہ ہم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی اتباع میں ہو، اطاعت میں ہو، ہم انہی کی نسبت میں ہو، ہم محمدی ہوں اور ہم اس دنیا سے چلے جائیں، ہم اس منہج پہ ہوں۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ سنیے، خالص اتباع کیجئے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی۔ اگر چاندے اللہ دنیا اندر تو انہوں عزت عطا فرما دے، سنیے میرا پیغام، اگر چاندے اللہ دنیا اندر عظمت عطا فرما دے، اگر چاندے اللہ دنیا اندر شان و شوکت عطا کر دے، اگر چاندے اللہ دنیا اندر بیماریاں تو محفوظ کر لے، اگر چاندے اللہ مصیبت تو تنگی تو تنگ دستی تو محفوظ کر لے، اگر چاندے اللہ توڑی عزت محفوظ کر لے، اگر چاندے اللہ توڑا حیا محفوظ کر لے، اگر چاندے اللہ توڑی غیرت محفوظ کر لے، اگر چاندے اللہ دنیا اندر شان عطا کر دے، اگر چاندے دنیا اندر مصیبتاں تو تنگیاں تو بچنا چاندے ہو، پھر اللہ دی ذات دی محبت جدو نصیب ہوئے گی ادو دنیا اندر عزت نصیب ہو جائے گی، جدو رب دی ذات دی محبت نصیب ہوئے گی ادو دنیا اندر سکون نصیب ہو جائے گا، تے رب دی ذات دی محبت کی میں نصیب ہوئے گی۔ فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ مصطفیٰ دی ذات پاک دی اتباع آپ دی پیروی کی لیے، اللہ دے محبوب دی جدو پیروی کرو گے، جدو مصطفیٰ دی اتباع اندر زندگی گزارو گے، اللہ توڑے نا محبت بھی کر لے گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ توڑے گناہوں بھی معاف کر دے گا، اللہ گناہ بھی معاف کرے گا، اللہ توڑے نا محبت بھی کرے گا، عقیدت بھی کرے گا۔ اتباع کیجئے بس پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی، اس طرح اتباع کیجئے، اس طرح محبوب علیہ السلام دی ذات نہ جڑ جائیے، ایویں آپ دی اتباع اندر ہر وقت کوشاں رہیے، ایویں ہر لمحہ اپنے آپ نو بیدار رکھیے، ایویں ہر لمحہ مصطفیٰ دی اتباع اندر آگے بڑھیے، جویں صحابہ کرام آگے بڑھے نے، جویں صحابہ کرام نے حق ادا کیتا ہوئے۔ میں کیا کرنا وا، صحابہ پہچان کے سن محمد مصطفیٰ دا شان کی ہے، آپ دا مقام کی ہے، آپ دی عزت کی ہے، آپ دی عظمت کی ہے، آپ نو اللہ نے کیڑا بلند مقام عطا فرمایا ہے۔ فرمایا علم نشرح لک صدرک، علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ محبوب نو اللہ نے کیڑا شان عطا فرمایا ہوئے، فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ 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 خیر لک من الاولی ولسوف یعطیک ولسوف یعطیک ربک فترضی۔ محبوب نو اللہ نے کیڑا شان عطا کیتا ہوئے، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ محبوب نو اللہ نے کیڑا پیارا شان عطا کیتا ہوئے، فرمایا یا ایھا المدثر قم فانذر۔ محبوب نو اللہ نے کیڑی پیاری عزت عطا فرمائی ہے، فرمایا یا ایھا النبی، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ محبوب نو اللہ نے کیڑی پیاری عظمت عطا فرمائی ہے، فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وشاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا۔ محبوب علیہ السلام نو اللہ نے بلند شان عطا فرمایا ہوئے، آپ نو اللہ نے بلند مقام عطا فرمایا ہوئے، صحابہ آپ نو پہچان گئے سن، صحابہ آپ دا مقام پہچان گئے سن، صرف محبت دے جھوٹے نعرے تے جھوٹے دعوے نہیں، بلکہ صحابہ محبوب دا کلمہ پڑھیا ہوئے، کلمہ پڑھنے تو بعد پھر صحابہ اکرام نے ساری زندگی پیغمبر دی اتباع اندر گزاری ہے۔ صحابہ اکرام نے کلمہ پڑھنے تو بعد صحابہ پہچان گئے سن
जिन्हां दा कलमा पढ़िया है, कलमे दा माना ही यह है जिन्हां दा कलमा पढ़ लिया हुण अपनी मर्जी नहीं चलेगी, हुण अपनी मन मर्जी दी जिंदगी नहीं गुजारनी। जिन्हां दा कलमा पढ़िया है, जिन्हां दा कलमा है, शरीयत भी इन्हां दी चलेगी, दीन भी इन्हां दा चलेगा। हर मुआमले अंदर इन्हां दी पैरवी और इत्तिबा करना पड़ेगी। क्यों कुफार ने कलमा ना पढ़ा? अबू जाल ने कलमा, अबू जाल जानदा सी अगर कलमा पढ़ लिया फिर इत्तिबा मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी करना पड़ेगी। ए चुदराहट दे नशे अंदर कि मैं चौधरी होके मुहम्मद मुस्तफा दा गुलाम बन जा, मैं चौधरी होकर के मुहम्मद मुस्तफा दी इत्तिबा अंदर जिंदगी गुजारा। सुनो, अबू जाल ने अपनी चुदराहट छोड़ के इत्तिबा दे रास्ते ने इख्तियार ना किया ते अल्लाह ने दुनिया आखिरत अंदर तबाह कर दिया। सिद्दीक ने अपना सब कुछ कुर्बान करके पैगंबर दी इत्तिबा नू कबूल किया। सैयदना उमर ने अपना सब कुछ कुर्बान करके पैगंबर दी इत्तिबा नू कबूल किया। सैयदना उस्मान ने अपना सब कुछ कुर्बान करके मुस्तफा दी इत्तिबा नू कबूल किया। सैयदना अली उल मुर्तजा शेरे खुदा महबूबे खुदा ने अपना सब कुछ कुर्बान करके सारी जिंदगी मुस्तफा दी इत्तिबा नू कबूल किया है। रब ने शान मुकाम इज्जत के अता की है। तमाम सहाबे रसूल ने, तमाम सहाबे रसूल ने अपना माल दौलत चुदराहट अपने बंगले जदादा मकान हर चीज कुर्बान करके तिजारत कारोबार अपनी जिंदगी दा एक एक लम्हा उसनु मुस्तफा दी इत्तिबा अंदर डाल छोड़या है। फिर रब ने मुकाम अता किया, फरमाया महबूब मैं रब दा ऐलान सुन लो, मैं तुहाडे सहाबा ना राजी हो चुका, तुहाडे सहाबा मेरे ना राजी हो चुके। और रब ने सहाबा नु शान अता किया है। क़यामत वाले दिन जन्नत दे अंदर रब जन्नतियों को सवाल करेगा, मेरे जन्नतियों बतलाओ तुहानू किसी नेमत दी कमी है, किसी और चीज दी तमन्ना तलब है तो बतलाओ। जन्नती कहन गया है मेरे अल्लाह साढ़े पास कोई कमी नहीं है, हर चीज जन्नत अंदर मौजूद है, हर नेमत मौजूद है। रब फरमाएगा मेरे जन्नतियों सुन लो, अभी एक नेमत दी कमी है जो तुहानू अता नहीं की। अल्लाह कौन सी नेमत है? रब जन्नतियों नू अपनी रिज़ा दा सर्टिफिकेट अता करेगा। सुनो सहाबा दा मुकाम इत्तिबाई मुस्तफा दी वजह तो कितना बुलंद हुआ है। जन्नतियों नू जन्नत अंदर पहुंच के जो नेमत रब दी रिज़ा सब तो आखिर अंदर नसीब होएगी इत्तिबाए रसूल दी बरकत ना, गुलामी रसूल दी बरकत ना। अल्लाह ने सैयदना सिद्दीक तो लेके आखिरी सहाबी अबू तुफैल आमिर बिन वासिला रजी अल्लाह तआला तक तमाम सहाबे रसूल नू अल्लाह ने अपनी रिज़ा दुनिया अंदर अता की है। ये समरा मोहम्मद मुस्तफा की गुलामी का या समरा मिले है। कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। कि मैं इत्तिबा की थी सहाबा इकराम ने नबी अलैहिस्सलातु वस्सलाम दी तवज्जो फरमाना। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी बीवी सिद्दीक़ा कायनात अम्मी जी आयशा रज़ियल्लाहु तआला अन्हा, नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी बीवी महबूब अलैहिस्सलाम दी महबूबा बीवी सैयदा अम्मी आयशा रज़ियल्लाहु तआला फरमांदियां ने, रवायत सहीह बुखारी अंदर अम्मा जी फरमांदियां ने, एक दिन यहूदियां दी औरतां गुजरियां ने, उन्हां ज़ेवरात पहने हुए ने, साडे भी दिल अंदर तमन्ना पैदा हुई, साडे भी दिल अंदर ख्वाहिश पैदा हुई है, साडे भी दिल अंदर आरजू पैदा हुई है, असी भी अपने महबूब अलैहिस्सलाम नू अर्ज करिए महबूब जी सानू भी ज़ेवरात बनवा के दो। अल्लाह ने हुण ते इस्लाम नू गलबा अता कीता वे, अल्लाह ने मालो दौलत दी कुछ फरावानी अता फरमाई है, महबूब जी सानू भी ज़ेवरात बना के देवो। तमाम अज़वाज मुतहरात इकट्ठियां बैठियां मशवरा कीता वे। हुण नबी अलैहिस्सलाम आणगे ते महबूब नू गुजारिश करांगियां महबूब जी सानू भी ज़ेवरात बनवा करके देवो। तमाम अज़वाज मुतहरात बैठियां ने, नबी रहमत जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए। नबी अलैहिस्सलाम ने आंदिया सलाम किया वे अस्सलामु अलैकुम या अहलल बैत, फरमाया मेरे अहले बैत, मेरे घर वालियों अहले बैत। नबी पाक किन्हों कह रहे हैं? अहले बैत अंदर सब तो अव्वलीन तरीन मुस्तफा दी अज़वाज मुतहरात ने। फरमाया मेरे अहले बैत मेरी अज़वाज तुहाडे ते सलामती होवे। अज किवें इकट्ठियां बैठियां जे, ठक ठक बंद नहीं होंदी। अज किवें सारियां इकट्ठियां बैठियां हो,
ساریاں اکٹھیاں بیٹھیاں جی خریت یا رسول اللہ ویسے ہی. فرمایا نہیں تسی اکٹھیاں بیٹھو تے ویسے کوئی خیر دی گل تے ہے کیویں بیٹھیاں بتلاؤ. فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیس بند کرن دا کیا آواز بند کرن دا نہیں کیا. فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج یہودیاں دیاں عورتاں گزریاں نے انہاں زیورات پہنے ہوئے سن ساڈے بھی دل اندر خواہش پیدا ہوئی اسی بھی اپنے محبوب نو گزارش کران گیاں. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے گھر اندر دنیا دے مال دا مطالبہ میرے گھر اندر دنیا دے مال دا مطالبہ. محبوب نے فرمایا میں 1 مہینہ تک گھر نہیں آواں گا. سننا معذرت دے نال محبوب علیہ السلام دی ازواج نے زیورات دا مطالبہ کیا. محبوب نے فرمایا میرے گھر اندر دنیا دے مال دا مطالبہ میں 1 مہینہ گھر نہیں آواں گا. توجہ میرے حال تسی میرے حال دیکھو. فرمایا 1 مہینہ گھر نہیں آواں گا دنیا دے مال دا مطالبہ. اگر نبی پاک دی ازواج ہو کے دنیا دے مال دا مطالبہ کرن تے نبی پاک فرمان میں 1 مہینہ تک گھر نہیں آواں گا تے جتے اتنا مال تے فضول خرچی ہوئے اوتھے دعویٰ کیتا جائے سرکار دی آمد مرحبا. محبوب دی ازواج مطالبہ کرن تے آپ فرمان میں 1 مہینہ تک گھر نہیں آواں گا. جس شہر اندر جس محلے اندر جس گاؤں اندر غریب 2 وقت دے لقمے نو ترس دے ہون اوتھے لاکھوں روپے لگا کے فضول خرچی کی جائے اور دعویٰ کیا جائے مصطفیٰ کہ اللہ کی قسم مصطفیٰ نہیں آئے. وہ درست ہے یا نہیں یہ معاملہ ایک الگ ہے. محبوب رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے گھر اندر دنیا دے مال دا مطالبہ 1 مہینہ تک گھر نہیں آواں گا. اعلان فرما لیا علیحدگی فرما لئی. 29 دن گزرے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر اندر تشریف لے آئے. سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی جدو آمد ہوئی ہے فرمایا محبوب جی تساں فرمایا سی میں 1 مہینہ تک گھر نہیں آواں گا. محبوب جی اجے 29 دن گزرے نے تسی گھر تشریف لے آئے ہو. محدثین نے بڑی پیاری بات لکھی ہے. محدثین فرماندے نے اماں جی نو مصطفیٰ نہ محبت اتنی سی پیار اتنا سی. اماں جی نو نبی علیہ السلام نہ عقیدت اتنی سی الفت اتنی سی انس اتنا سی. محبوب دی جدائی اندر امی عائشہ نے دن گن گن کے گزارے نے. محبوب جی تسی فرمایا سی 1 مہینہ تک گھر نہیں آواں گا. 29 دن گزرے تسی تشریف لے آئے ہو. نبی علیہ السلام نے فرمایا میری پیاری عائشہ اسلامی مہینہ 29 دنوں دا بھی ہوندا ہے تے 30 دا بھی ہوندا ہوئے. فرمایا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تساں مال دا مطالبہ کیتا سی میں اج گھر اندر آیا ہاں 29 دنوں بعد یعنی 1 ماہ بعد اسلامی مہینہ ہے 29 دنوں دا ہویا ہوئے تے قرآن دی آیت اتری ہے میں پہنچ گیا ہاں گھر اندر. یا ایوہ النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا. فرمایا اے پیاری عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے آیت مبارکہ نازل فرما دیتی ہے. رب فرماندا ہے محبوبہ اپنی ازواج مطہرات نو فرما دو اگر دنیا دا مال لینا چاہندی ہو تے دنیا دا مال لے لو تے نال طلاق لے کے پیغمبر دے گھر اندروں چلیاں جاؤ. تے جے دنیا دا مال نہیں لو گیاں تے رب آندا ہے میں جنت دے اندر محمد مصطفیٰ دا گوانڈ عطا کراں گا. میں جنت دے اندر پیغمبر دا ساتھ عطا کراں گا. میں جنت دے اندر پیغمبر دی صحبت عطا کراں گا. میں جنت اندر پیغمبر دی رفاقت عطا کراں گا. فرمایا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ توجہ کرنا کتنا پیارے مصطفیٰ نو امی عائشہ دے نال. فرمایا عائشہ جی یا رسول اللہ. فرمایا عائشہ صدیقہ فیصلہ کرن تو پہلے جواب دین تو پہلے عائشہ جا اپنے باپ ابو بکر صدیق نہ مشورہ کر کے آ جے تیرے ابا جی جویں راضی ہون جیڑا مشورہ دیون اوویں کر لویں. فرمایا محبوب جی تواڈے نال رمن واسطے اپنے باپ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے کولوں مشورہ لین جاواں. محبوبہ دسو واپس آن تک ایمان سلامت رہے گا یا کوئی نہیں. محبوبہ کیوں جاواں باپ کو مشورہ لولی تواڈے نال رمنا وے تے ساڈا اعلان ہے کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم.
اگر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث مصطفیٰ فرمان رسول آن تو بعد قرآنی آیت آن تو بعد اپنے باپ ابو بکر صدیق دے کو مشورہ لان جاون تے فرماون محبوبہ دسو واپس آن تک ایمان سلامت رہے گا یا کوئی نہیں؟ جڑا حدیث آن تو بعد کتے اور جاوے تے اماں فرماون ایمان سلامت رہے گا یا کوئی نہیں؟ اگر صدیق تے دروازے تے جان تے ایمان خطرے اندر پیندا ہوئے تے جڑا پیغمبر دی حدیث صحیح آن تو بعد پھر کسے امام بزرگ کسے اور مفتی دی طرف جاوے حدیث رسول چھوڑ کے او دا ایمان کی میں سلامت رہے گا؟ ایمان سلامت رکھنا چاہتے ہو تو واحد راستہ بے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ صحابہ اکرام نے کمیں مصطفیٰ دی اتباع کی تھی؟ توجہ فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی امی عائشہ رضی اللہ تعالیٰ تے الزام لگ گیا ہوئے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ تے جدو الزام لگ گیا ہوئے اماں جی فرماندیاں نے میرے علم اندر ہی کوئی نہیں کہ مدینہ پاک اندر میرے بارے کی طوفان بدتمیزی برپا کیتا گیا ہوئے۔ قرآن پاک پڑھیے، سورہ نور دی تفسیر پڑھ جائیے، صحیح البخاری پڑھیے، کتاب التفسیر پڑھیے۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے میرے علم اندر ہی کوئی نہیں کہ مدینہ پاک اندر میرے بارے کی طوفان بدتمیزی برپا کیتا گیا ہوئے۔ جس دن میرے علم اندر بات پہنچی ہے تو میں اتنا ضرور محسوس کر دی سا ان ایام دے اندر نبی علیہ السلام دا او انداز محبت نہیں رہا، وہ پیار تے محبت دا انداز نہیں رہا جی میں پہلے عقیدت محبت میری ذات نہ فرمان دے سن۔ اماں جی فرمان دیا میں گھر اندر پہنچی ہاں، نبی علیہ السلام بھی تشریف لے، میں کہ محبوب جی پہلے والا محبت دا انداز نہیں رہا، محبوب جی پہلے والی عقیدت نہیں رہی، محبوبہ اگر پہلے طرح محبت تے پیار نہیں میں تے محبوب جی پھر دسو میں اپنے باپ دے گھر اندر جا سکنی ہاں؟ نبی پاک نے فرمایا عائشہ رضی اللہ تعالیٰ جانا چاہو تے چلیاں جاؤ۔ اماں جی فرما دیا نے میرے تصورات اندر میرے خیال اندر ایسی محبوب نے کتھوں اجازت دیونی ہے جان دی، لیکن جدو میں کیا محبوب جی اگر کبو تے پھر میں اپنے باپ دے گھر اندر اجازت دبو تے جا سکنی ہاں؟ فرمایا عائشہ رضی اللہ تعالیٰ جانا چاہو تے چلیا جاؤ۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے توجہ کرنا جنہ پہچانے مصطفیٰ دا مقام کی ہے، جنہ پہچانے اتباع رسول دی اہمیت کی ہے، جنہ پہچانے پیغمبر علیہ السلام دا شان کی ہے۔ اما عائشہ رضی اللہ عنہ فرما دیا نے میں اپنے گھر اندروں چلی اپنے باپ ابو بکر صدیق رضی اللہ عنہ دے دروازے تے آئی ہاں، جو دروازے تے دستک دیتی ہے میرے باپ ابو بکر رضی اللہ عنہ تشریف لے آئے نے، بیٹی عائشہ کیویں آئی ہو؟ فرمایا ابا جی واقعہ بیان کیتا ہوئے سیدنا ابو بکر صدیق فرمان لگے بیٹی عائشہ سن لو جے اپنی مرضی نال آئیاں جے تے میرے گھر اندر تواڈے واسطے کوئی جگہ نہیں جے، عائشہ واپس پلٹ جاؤ تے اگر مصطفیٰ کوئی اجازت لے کے آئیاں جے تے پھر گھر اندر داخل ہون دی اجازت دیواں گا۔ ساڑیاں ساریاں محبتہ قربان نے پیغمبر دی ذات تے، ساڑے سارے رشتے قربان نے پیغمبر دی ذات تے، اسی تے اپنے لخت جگر بھی قربان کر دیاں گے پیغمبر دی ذات تے۔ اما عائشہ صدیقہ سیدنا صدیق دے گھر اندر نے صدیق بیٹی نو تا اجازت دیتی ہے جے مصطفیٰ اجازت دیتی ہے، فرمایا جے مصطفیٰ دی اجازت نہ نہیں آئیاں تے پھر ساڑے گھر اندر کوئی جگہ کوئی نہیں۔ امی عائشہ رضی اللہ عنہ اپنے باپ سیدنا ابو بکر صدیق دے گھر اندر نے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حالت کفیت آپ پریشانی دے ایام اندر نے، آپ پریشانی دی حالت و کفیت اندر نے، صحابہ اکرام بھی پریشان نے، جڑے منافقین نے، جڑے دشمنان اسلام نے یہ تامزنی کر دے نے، یہ آوازاں کستے نے۔ ایک دن محبوب علیہ السلام انہاں دے تانیہ تو تانگا کر کے محبوب علیہ السلام پریشانی دی حالت کفیت اندر مسجد نبوی اندر تشریف فرما، سارے صحابہ اکرام جمع ہو گئے۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ مینوں معذور سمجھا جائے، مینوں مجبور سمجھا جائے، اگر کسے بندے دے بارے میں کوئی فیصلہ فرما دے وہاں تلواراں نیامہ چو بھارا گئیاں نے، تلواراں صحابہ اکرام دی لہرا گئیاں نے، محبوب جی حکم دو ہنے اسی جدے بارے حکم کہو گے، جدے بارے ارشاد فرماو گے او دی گردن تن تو جدا کر دیاں گے۔ اتنے اندر
सैयदना जबरील अमीन तशरीफ ले आए, फरमाया महबूब जी उठो ते अबू बकर सिद्दीक दे घर अंदर पहुंचो ना। नबी अलैहिस्सलातु वस्सलाम सैयदना सिद्दीक रज़ी अल्लाह तआला दे घर अंदर तशरीफ ले आए ने। जो दरवाजे ते पहुंचे ने, सैयदना सिद्दीक मुस्तफा नू वेखिया वे, बेटी ते इल्जाम जो लग्या वे, बेटी मुस्तफा दी ज़ौजा मोहतरमा वे, सिद्दीक मुस्तफा दा सामना ना कर सके। सैयदना अबू बकर बाहर तशरीफ ले गए ने। नबी पाक जो घर अंदर पहुंचे ने, अम्मी आयशा सिद्दीका दी मां उम्मे रुमान मुस्तफा दी सास मोहतरमा सैयदना अबू बकर सिद्दीक दी ज़ौजा मोहतरमा ने फरमाया, ए उम्मे रुमान दसो मेरी आयशा किधर है? फरमाया महबूब जी आयशा सिद्दीका अपनी सहेलियां अंदर बैठी है, ओनू ते लर्जे दा बुखार चढ़दा वे, ओ ते बीमारी दी वजह तो परेशानी दी वजह तो हड्डियां दा ढांचा बन चुकी है। फरमाया बुलाओ उम्मे रुमान मेरी आयशा नू। बुलाया गया सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा नू। नबी पाक ने फरमाया आयशा जे गलती हो गई है ते रब को मुआफी मांग ले। अम्मा जी फरमा दिया ने जो मुस्तफा ने मेरे बारे अल्फाज इरशाद फरमाए ने, मैं तो कदे सोचा भी नहीं सी मुस्तफा मेरे बारे फरमानगे। अम्मा जी फरमा दिया गम दी वजह तो परेशानी दी वजह तो मैनू सैयदना याकूब अलैहिस्सलाम दा नाम भी भूल गया वे। मैं क्या महबूब जी मेरी तो एक कफियत बन गई जड़ी यूसुफ अलैहिस्सलाम दे बाप दी है। महबूब जी मेरा ते मददगार मेरा अल्लाह ही है। अम्मा जी फरमा दिया ने जो नबी अलैहिस्सलातु वस्सलाम नू मैं अल्फाज इरशाद फरमाए ने, नाल अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा अपनी मां उम्मे रुमान नू मुखातब होइयां ने। अम्मा जी उम्मे रुमान जेड़ी जिंदगी दे जाम 9 साल मैं तुहाडे घर अंदर गुजारे ने, मुस्तफा पूछ रहे ने जवाब दो ए अम्मा जी उम्मे रुमान, ते जेड़ी जिंदगी मैं मुस्तफा दे नाल गुजारी है महबूब बेहतर जानदे ने। अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला दी अखां चों आंसू जारी ने ते मां नू मुखातब करके फरमा रही ने, मां उम्मे रुमान मुस्तफा नू जवाब देवो। अम्मा जी उम्मे रुमान सैयदना अबू बकर सिद्दीक दी बीवी ने, सैयदा आयशा सिद्दीका दी मां ने, मुस्तफा दी सास मोहतरमा ने जड़ा जवाब दिता वे कमाल कर दिती है, समझा दिता वे। अम्मा जी उम्मे रुमान ने पैगंबर दा शान ते मुकाम की है, आप दी हसीयत की है। सैयदा उम्मे रुमान फरमान लगियां, बेटी आयशा सिद्दीका अगर तेरा शौहर कोई और होंदा जवाब ओ मंगदा ते जवाब मैं देंदी। ए बेटी आयशा इत्थे जवाब देतिया ईमान कोई नहीं रहिंदा। ए बेटी आयशा किनू जवाब देवां जिन्हां दा अपना मुकाम है। कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। कि वे सहाबा इकराम ने मुस्तफा दी इत्तिबा की थी। तवज्जो फरमाना मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जैशुल उसरा दा मौका, गज़वा तबूक दा मौका वे। नबी अलैहिस्सलाम ने चंदे दा ऐलान कीता वे। नबी अलैहिस्सलाम ने जो ऐलान फरमाया वे, सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहिम अजमईन अपने घरां वल पलटे ने। सैयदना अबू बकर सिद्दीक, सैयदना उमर, दीगर सहाबे रसूल, सैयदना उस्मान रज़ियल्लाहु तआला अन्हु जैशुल उसरा गज़वा तबूक वास्ते सहाबा इकराम ने चंदा पेश कीता वे। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत आली अंदर सैयदना उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु माल लेके हाजिर होए ने। नबी अलैहिस्सलाम ने पूछा उमर रज़ियल्लाहु तआला अन्हु दसो की लेके आए हो? फरमाया महबूब जी अपने घर दा आधा सामान लेके आया। सैयदना उमर फारूक फरमाया करदे सन, मैं सोच रहा सा उमर आज तेरे तो कोई नहीं बच सकदा, आज तेरे तो बढ़ के माल कोई नहीं पेश करेगा। इतने अंदर सैयदना अबू बकर सिद्दीक आ गए। इत्तिबा किसनू आंदे ने? पैगंबर ने ऐलान कीता वे, सहाबा ने सब कुछ कुर्बान कीता वे, मुस्तफा ने आवाज दी है, सहाबा ने लब्बैक आखिया वे, मजबूरियां पेश नहीं कीतियां। साडे ते अपने घरां दे बड़े मसाइल ने, अपनी पूरी पैंदी कोई नहीं, अपने घर अंदर ते 2 वक्त दी रोटी मुश्किल ना पकदी है, ते मस्जिद नू किथों दवी है, मुदरसे नू किथों दवी है, मौलवी होरां दी किथों खिदमत करी है। सुनो जिन्हां कलमा पढ़िया, जड़े दीन नू पहचान गए, जड़े मुस्तफा दा शान पहचान गए, जड़े रब दी रज़ा नू हासिल करना चाहते सन, सैयदना उमर रज़ियल्लाहु तआला अपने घर दा आधा सामान ले आए ने। सैयदना अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अपने घर अंदर ने। सैयदना अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला दे बारे सीरत निगारां ने अल्फाज भी लिखे ने। सैयदना अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला एवें अपने घर दी एक दीवार दे नाल हाथ मार रहे ने। बेटी अस्मा बिनत अबी बकर कहने लगी, अब्बा जी इत्थे दीवार तो की तलाश कर रहे हो? फरमाया बेटी अस्मा एक सुई सी, छोटी जी लोहे दी सुई सी, एक दिन मैं इत्थे रखी सी, मैं आना ए सुई भी ए दुनिया दा
مال بھی میرے گھر اندر نہ رہ جائے، اے بھی محمد مصطفیٰ دے قدم اندر پہنچ جاوے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے گھر دا سارا سامان لے آوے، پیغمبر علیہ السلام دے قدم اندر پہنچ گئے نے۔ نبی علیہ السلام نے پوچھا ابو بکر رضی اللہ تعالیٰ نے، جی یا رسول اللہ، فرمایا کی لے کے آئے ہو؟ فرمایا محبوب جی گھر دا سارا سامان لے آیا ہوں۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے کی فرمایا وے، میں گھر دا سامان لے آیا ہوں۔ فرمایا ابو بکر کی لے آئے ہو؟ فرمایا یا رسول اللہ گھر دا سارا سامان لے آیا ہوں۔ نبی علیہ السلام نے فرمایا ابو بکر جی محبوب جی، فرمایا گھر اندر کی چھوڑ کے آئے ہو؟ فرمایا محبوب جی گھر اندر اللہ تے اور رسول دی محبت چھوڑ آیا ہوں۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ صحابہ اکرام نے کہ میں پیغمبر دی اتباع کی دی توجہ فرمانا، میرا تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ اندر تشریف لے گئے نے، حدیث صحیح البخاری اندر نبی علیہ السلام نے اپنا آبائی علاقہ آبائی گھر چھوڑیا ہوئے، بیت اللہ دی محبت قربان کی تھی، مدینہ طیبہ اندر ہجرت کر کے پہنچ گئے نے۔ نبی علیہ السلام دی دلی خواہش تمنا آرزو ہوئے اللہ بیت اللہ نو ساڑے واسطے قبلہ بنا دے۔ اس تو پہلے بیت المقدس مسجد اقصی قبلہ ہویا کر دی سی۔ نبی علیہ السلام نے 16-17 ماہ بیت المقدس دی طرف منہ کر کے نمازاں پڑھیاں۔ ایک دن نبی علیہ السلام اللہ تبارک و تعالی نے محبوب دی خواہش کے مطابق حکم فرمایا، محبوب جی تواڈی خواہش سانو پسند آئی ہے، بار بار تواڈا آسمان وال چہرہ اٹھانا محبوبہ، اسی تے تواڈا چہرہ اٹھے تے او دا بھی احترام کرنے ہاں۔ محبوب جی تواڈا قبلہ بیت اللہ ہوئے گا۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے نبی علیہ السلام دی اقتداء اندر جدو بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھی ہے، نماز مکمل ہوئی ہے، ایک صحابی اندروں نکلیا ہوئے، باہر گیا اپنی ایک بستی اندر، وہ تھے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین، انہوں نے نماز پڑھ دیاں ویکھیا ہوئے، تے جدوں جا کر کے اس نے کیا حالت نماز اندر سنا صحاب رسول، اے مصطفیٰ دے صحابہ میں ویکھ کے آیا نبی علیہ السلام بیت اللہ وال منہ کر کے نماز پڑھائی ہے، حالت نماز اندر ہی سارے صحابہ اکرام نے اپنا رخ بیت المقدس تو بیت اللہ وال تبدیل کر لیا ہوئے، فوراً کوئی لمحے دی گنجائش بھی نہیں کہ کوئی نہیں اسی نماز آج تے جڑی اے تے پوری کرنے ہیں، کوئی نہیں اگلی نماز تے ویکھ لواں گے، اگلی نماز ادھر نو پڑھ لیں گے، نہیں ایک لمحے دا بھی انتظار نہیں۔ کیوں؟ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ صحابہ اکرام دا مزاج، صحابہ اکرام دی محبت، صحابہ سوال نہیں سن کر دے، سوچ دے نہیں سن، جڑا حدیث آن تو بعد سوچے او بھی دعویٰ کر دے میں عاشق رسول ہاں، نہیں ہے وہ عاشق، اس کا دعویٰ محبت کا جھوٹ ہے۔ محب وہ ہے، پیارا وہ ہے، محبوب علیہ السلام کا غلام وہ ہے جس کے سامنے حدیث سے رسول آ جائے پھر آنکھ جھپکنے کے برابر بھی دیر نہ لگائے، فوراً محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی حدیث پہ عمل کرے۔ حضرت جی حدیث تو ہے لیکن سوچیں گے، غور کریں گے، مجبوریاں حضرت جی تمہیں کیا پتا یہ بھی مومن ہوتا ہے؟ نہیں وہ اہل حدیث اہل سنت نہیں ہو سکتا جو حدیث آنے کے بعد مجبوری پیش کرے۔ عاشق وہ نہیں ہوتا جو نعرہ لگا لے، مصطفیٰ کا غلام وہ نہیں ہوتا جو نعرہ لگا لے غلامی رسول میں موت بھی قبول ہے، نہ ہو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے۔ صرف نعرہ لگانے سے محبت نہیں ہے، اگر پیغمبر سے محبت ہے، اگر آپ علیہ السلام کی غلامی میں ہو، اگر غلامی رسول میں موت قبول کرتے ہو، میں سوال کرتا ہوں غلامی رسول میں موت قبول ہے، تمہیں غلامی رسول میں عقیدہ توحید قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تمہیں عقیدہ
ہے توحید کے تمام تر پہلو قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے لیکن تمہیں نماز قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے لیکن تکبیر اولا قبول کیوں نہیں؟ تمہیں غلامی رسول میں موت تو قبول ہے لیکن بتلاؤ میرے سوال کا جواب دو، تمہیں غلامی رسول میں سینے پہ ہاتھ باندھنے کی سنت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تمہیں رفع الیدین جیسی محبوب سنت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، پیغمبر کا دین قبول کیوں نہیں؟ مصطفیٰ علیہ السلام کی شریعت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، گانا چھوڑنا قبول کیوں نہیں؟ میوزک سے نفرت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تمہیں اپنی شادی بیاہ کے معاملات مصطفیٰ کی سنت کے مطابق قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، یہ داڑھی کی سنت قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تیرا رہن سہن مصطفیٰ کی سنت کے مطابق ہو، یہ قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، بیٹی بہن کا بیوی کا محرم رشتوں کا پردہ قبول کیوں نہیں ہے؟ تمہیں غلامی رسول میں موت تو قبول ہے، غیرت حیا قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت تو قبول ہے، تمہیں یہ تمام بدعت و خرافات کا رد قبول کیوں نہیں؟ یا غلامی کا نعرہ جھوٹ ہے یا غلامی رسول کا دعویٰ جھوٹ ہے؟ اگر دعویٰ سچا ہے پھر اعلان کر دو، ساری کائنات کی خواہشات، ساری کائنات کی عقیدتیں، ساری کائنات کے رسوم و رواج محمد مصطفیٰ کے جوتے پہ قربان ہے۔ ہمارا جینا بھی محمد مصطفیٰ کے لیے، ہمارا مرنا بھی محمد مصطفیٰ کے لیے۔ فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ ہر معاملے اندر مصطفیٰ دی اتباع کیجئے، آپ دی اطاعت کیجئے، آپ علیہ السلام نے عقیدت محبت دا اظہار کیجئے، آپ دی اتباع کر کے عقیدت دا اظہار کیجئے۔ توجہ فرمانا حدیث پاک تے میرے تو اڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا جلابیب رضی اللہ تعالیٰ عنہ مسند احمد دے اندر، صحیح مسلم دے اندر، سنن نسائی دے اندر، معجم الکبیر للطبرانی دے اندر، دیگر کتب حدیث دے اندر واقعہ موجود ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا جلابیب رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے دیہاتی صحابی نے، ایک پینڈ گاؤں بستی اندر رہنے والے نے نبی علیہ السلام نہ بڑی محبت کر دینے، بڑا پیار کر دینے، جدو پینڈ تو دیہات تو آندے نے نبی پاک واسطے تحفہ تن کوئی چیز لے آندے نے، جدو واپس جان لگ دے مصطفیٰ بھی تحفے اندر کوئی چیز عطا فرما دیں دے۔ اے سیدنا جلابیب رضی اللہ تعالیٰ نے نبی پاک نہ بڑی محبت کر دیں۔ توجہ فرمانا، جڑا مصطفیٰ نہ سچے دلوں محبت کرے اللہ کدے ضائع نہیں جے کردہ۔ سیدنا جلابیب رضی اللہ تعالیٰ پنڈ دیہات دے رہنے والے، سیدنا جلابیب دے چہرے تے چیچک دے نشانات موجود نے، کوئی زیادہ حسن و جمال بھی کوئی نہیں، اپنا شہر اندر مدینہ پاک اندر کوئی مکان بھی کوئی نہیں، کوئی جائیداد تے بینک بیلنس بھی کوئی نہیں، لیکن نبی علیہ السلام دے سچے محب نے، پیغمبر علیہ السلام دے سچے غلام نے۔ ایک دن نبی علیہ السلام کو تشریف فرمانے، نبی پاک نے فرمایا جلابیب جی یا رسول اللہ، فرمایا جلابیب رضی اللہ تعالیٰ عنہ توڑا نکاح ہو گیا وے، شادی ہو گئی ہے؟ فرمایا محبوب جی نہیں، میرا نکاح دے کوئی نہیں، میں کون رشتہ دے گا؟ میرے کو مدینہ پاک اندر اپنا مکان کوئی نہیں، میرے کو مال و دولت کوئی نہیں، میرے کو حسن و جمال بھی کوئی نہیں، کون رشتہ دے گا؟ نبی علیہ السلام نے جڑا جواب ارشاد فرمایا ہے، میں اپنی محبت اندر کیا کرنا وا؟ مصطفیٰ فرمایا ہوئے گا اے جلابیب جڑا ساڈے نال سچا ہو جاوے، جڑا ساڈا غلام بن جاوے، جڑا ساڈی محبت اندر زندگی گزارے، وہ کدے ناکام نہیں رہ سکتا۔ فرمایا جلابیب جی یا رسول اللہ، فرمایا جاؤ فلاں انصاری صحابی دی طرف، وہ ذکر کر رہا سی محبوب جی میری بیٹی جوان ہے، میں نکاح کرنا چاہنا وا، محبوبہ کوئی مناسب رشتہ ہوئے تے ضرور دا چھوڑنا۔ فرمایا جاؤ جلابیب پیغام نکاح لے کے انصاری دے دروازے تے، سیدنا جلابیب رضی اللہ تعالیٰ چلے نے، انصاری صحابی دے دروازے تے پہنچے نے، دستک دیتی اندروں آواز آئی کون؟ فرمایا جلابیب انصاری صحابی باہر تشریف لے آیا ہوئے، سلام دعا ہوئی ہے، کیویں آئے ہو؟ فرمایا نبی علیہ السلام نے بھیجا ہوئے، کس مقصد ری آئے ہو؟ جاون دا مقصد بیان کر چھوڑ
چھوڑیا وے. ہونے انصاری صحابی سر تو لے کے پیراں تک جلیبیب رضی اللہ تعالیٰ ویندا وے, کہندا تسی چلے جاؤ, میں نبی علیہ السلام نو خود مل لواں گا. پریشانی دی کفیت تاری ہو گئی ہے, میں نبی علیہ السلام نو رشتے دی گزارش کیتی سی, پر ایویں دا بھی تے نہیں سن رشتے دی گزارش کیتی. جدو ایک گھر آیا وے, بیوی پوچھن لگی خیریت, پریشان ہو, کون آیا سی؟ کون آیا سی؟ فرمایا جلیبیب. کون ہے جلیبیب؟ مدینہ پاک اندر رہنے والی عورت پوچھ رہی ہے کون ہے جلیبیب. نبی علیہ السلام دی صحابیہ پوچھ رہی ہے کون ہے جلیبیب. جلیبیب بھی صحابی پوچھنے والی بھی صحابیہ وے, لیکن تعارف کوئی نہیں. ساڑیاں بیویاں تے ساڑے سارے دوستاں نو بھی جان دیاں ہوندیاں نے سی, پھر بھی غیرت ماندہ ہوں. محلے دے سارے مرد ساڑیاں بیٹیوں کو, ہماری بیٹیوں کو, ہماری بہنوں کو, ہماری بیویوں کے نام سے متعارف ہو. ہم کہ ہم اہل حدیث, ہم اہل سنت ہے. یہ غیرت کے منافی چیز ہے. جس میں غیرت نہیں ہے اس کا کوئی مسلک, کوئی دین نہیں ہے. ہماری بیٹی ہماری بہن ہے, ہماری بیوی ہے, وہ ہماری عزت ہے, ہماری غیرت ہے. کوئی غیر مرد اس کے تعارف کو کیوں پوچھتا ہے, کیوں اس کا تعارف رکھتا ہے؟ کیا ہم مر گئے ہیں؟ کیا ہم میں غیرت ختم ہو گئی ہے؟ اگر رفع الیدین سنت ہے, اگر اونچی امین سنت ہے, سینے پہ ہاتھ باندھنا سنت ہے, پاؤں سے پاؤں ملانا سنت ہے, تو سن لو اپنی عزت کا, اپنی غیرت کا خیال کرنا یہ محمد مصطفیٰ کی سنت ہے. نہیں ہے جانتی وہ کون ہے جلیبیب. کہنے لگا نبی علیہ السلام دا صحابی ہے, کیوں دا تعارف ہے؟ کہنے لگا رنگ دا کالا وے تے چہرے تے چیچک دے نشانات نے, اتنا خوبصورت کوئی نہیں. پنڈ دیہات اندر رہندا وے تے مدینہ پاک اندر اپنا مکان بھی کوئی نہیں, کوئی پراپرٹی بھی کوئی نہیں, بینک بیلنس بھی کوئی نہیں. کیویں آیا سی ہے ساڑی بچی دے رشتے لی میں نبی پاک نو گزارش کیتی سی. محبوب علیہ السلام نے اس نو بھیجا اپنے واسطے پیغام نکاح لے کے آیا وے. جدو جلیبیب رضی اللہ تعالیٰ دے بارے اے انصاریہ نے سنیا وے, کہن لگی تسی اینج کرو, جاؤ تے نبی علیہ السلام نو جا کے ادب و احترام نہ معذرت کر لونا. محبوب جی یہ رشتہ سانو پسند کوئی نہیں. نبی علیہ السلام نو گزارش کرن توجہ فرمانا. جدو نبی علیہ السلام دے صحابی جلیبیب دے بارے انصاری صحابی تے انصاریہ عورت نے آپس اندر گفتگو کیتی ہے, تے بچی جدے رشتے دی گل بات جاری ہے بھی سن رہی ہے. جدو اس نے سارا معاملہ سنیا ہوئے, اے بچی بول پئی, کہنے لگی ہے میرے ابا جان اور میری والدہ محترمہ, اے میرے ابا جان اور اے میری ماں جان, سن لو کدے رشتے دی گل بات کر رہے ہو. بیٹی تیرے رشتے دی گل بات جاری ہے. کہنے لگی ابا جی کون آیا سی؟ بیٹے ہمیں جلیبیب آیا, نبی علیہ السلام نے بھیجا ہوئے. ابا جی تے ماں جی دسو دے اندر کیڑی کمی موجود ہے؟ بیٹے اود کو مال و دولت کوئی نہیں, اود کو کوٹھی بنگلہ کوئی نہیں, اود کو جائیداد کوئی نہیں, وہ اتنا زیادہ حسین و جمیل بھی کوئی نہیں. بچی نے جڑا جواب دیتا ہوئے کمال کر دیتی ہے. اے بیٹی کہنے لگی اے میرے ابا جان میری اماں جان, جڑا آیا ہوئے جلیبیب جے او سونا نہیں تے جنہ بھیجا ہوئے اونا تو سونا اللہ نے اپنی کائنات اندر پیدا ہی کوئی نہیں فرمایا. اے میرے ابا جان جلیبیب نو نہ ویکھو, بھیجنے والیاں نو ویکھو. جلیبیب اگر حسین زیادہ نہیں تے جنہ بھیجیا وے اونا تو پیارا خوبصورت رب دی کائنات اندر پیدا ہی کوئی نہیں فرمایا. اے ابا جان مینوں رشتہ قبول ہے, میں فخر کران گی, عورتاں تے بیٹھ کے میں فخر کران گی. کسے دا رشتہ او دا انتخاب او دا باپ کردا وے, کسے دے رشتے دا انتخاب او دا چچا تے ماما کردا وے, کسے دے رشتے دا انتخاب او دے عزیز و اقارب کردے نے. اے میرے ابا جان مینوں فخر ہے, میرے واسطے رشتے دا انتخاب کیتا تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کیتا وے. اے انصاری صحابی نو بچی نے سمجھا چھوڑیا وے مصطفیٰ دا مقام کی ہے, آپ دی اتباع دے فوائد کی نصیب ہوندے نے. توجہ فرمانا, اے انصاری صحابی جدو بیٹی دے کولوں جواب سنیا وے سیدھا نبی علیہ السلام کو آ گیا. فرمایا محبوب جی میرا تے میری بیوی دا اے ارادہ سی, لیکن میری بچی نے سمجھا چھوڑیا وے, کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم.
محبوبہ ساڑی بیٹی نے سمجھا چھوڑیا وے نبی علیہ السلام نے دعا فرمائی فوراں نبی علیہ السلام نے دعا کی تھی فرمایا میرے اللہ جس نے میری بات دا حیا کیتا وے جڑی میری اطاعت اندر آگے بڑھ گئی ہے جڑی میری اتباع اندر آگے بڑھ گئی ہے اے اللہ اس بچی نو کبھی ضائع نہ کرنا اللہ انو برکات عطا فرما دے اے اللہ انو خیر نہ نواز دے اس بچی دا سیدنا جلابیب رضی اللہ عنہ دے نال نکاح ہو گیا وے او جلابیب جی دو کو مال کوئی نہیں او جلابیب جی دو کو دولت کوئی نہیں او جلابیب رضی اللہ تعالی عنہ جنہ دے پاس پراپرٹی بینک بیلنس کوئی نہیں جدو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اتباع دے اندر اس بچی نے جلابیب رضی اللہ عنہ قبول کر لیا وے پھر اللہ نے رحمت کی میں فرمائی ہے وقت آیا وے مدینہ پاک اندر اس عورت تو زیادہ مالدار خاتون ہی کوئی نہیں سی ہوندی یہ سارے سمرات نے کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ آخری حدیث سنی اور میں اپنی بات ختم کرنے لگا توجہ فرمانا صحیح ابن حبان اندر روایتاں دیئے میرے تواڈے پیرو مرشد جناب محمد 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 ہجے بھی رہن دینا سی میرے تواڈے پیرو مرشد جناب محمد ہر زبان بولے عقیدت نہ محبت نہ پیار نہ دل ٹھرد ہے جدو درود پاک پڑھیے سکون آندہ روح نو جدو درود پاک پڑھیے میرے تواڈے پیرو مرشد جناب محمد محبت نہ درود پاک پڑھیے جان تواڈی چھٹن لگی ہے فروقی صاحب آگے نے میرے تواڈے پیرو مرشد جناب محمد اینا نو کوئی مسئلہ ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ پاک اندر نبی علیہ السلام نے بھی نبوت دا اعلان نہیں فرمایا مدینہ الرسول دا نام یسرب ہے یسرب دے اندر ایک بندہ رہندا ہے جس نو ابو عامر کیا جاندا وے اے ابو عامر جیڑا اے یہودی مذہب نال تعلق رکھدا وے یہودیت اندر اے دا ایک بہت بڑا مقام ہے اے یہودیت اندر راہب دے منصب تے فائدے جویں اہل اسلام دے ہاں عالم نو بڑا شان تے مقام حاصل ہے جڑا دین جاننے والا ہے جڑا قرآن و سنت نو جاننے والا وے اہل اسلام دے ہاں اس نو مولانا عالم کیا جاندا وے اس نو قاری تے حافظ کیا جاندا وے یہودیت دے اندر جڑے یہودیت دے علماء ہوندے سن انہاں نو راہب کیا جاندا سی اے ابو عامر یہودیت دا علم رکھنے والا یہودیت دا بہت بڑا راہب ہے اے اکثر کیا کردا سی ان قریب ایک نبی آنے والا وے جدا ذکر میں تورات اندر پڑھیا وے جدا ذکر صاحب کا کتب اندر موجود ہے اے ابو عامر یسرب اندر رہ رہا وے تے نبی علیہ السلام مکہ پاک اندر نے پھر وقت آیا محبوب علیہ السلام نو اللہ نے نبوت عطا فرمائی ہے 13 سال نبوت تو بعد مصطفیٰ مکہ پاک اندر زندگی گزاری ہے پھر مصطفیٰ ہجرت کر کے مدینہ الرسول اندر تشریف لے گئے نے مصطفیٰ یسرب اندر پہنچے نے اے ابو عامر نبی علیہ السلام دی آمد دی اطلاع دینے والا سرکار کی آمد مرحبا دے نعرے لانے والا سرکار کی آمد مرحبا مصطفیٰ دی آمد ہونے والی ہے آپ تشریف لے آنے والے نے یسرب دے اندر ایک نبی پہنچے گا اے نعرے لگانے والا یاد رکھنا اکثر نعرے لگانے والے حقیقت دے اندر پلے کچھ نہیں دے ہوندا توجہ فرمانا اے ابو عامر بھی نعرے لگاندا پیا وے جدوں نبی علیہ السلام یسرب اندر پہنچ گئے نے اے ابو عامر مصطفیٰ دا بڑا مخالف بن گیا وے کہنے لگا اے نبی تے اسرائیل اندروں آونا سی اے بنی اسرائیل چو آونا سی تے اولاد اسماعیل چو آ گیا نہیں اے او نبی کوئی نہیں نعوذ باللہ اے جدوں اس طرح دے اس نے اپنا طریقہ کار اختیار کیتا وے رب دی کرنی دیکھ لو اللہ دی قدرت ویکھ لو اللہ جدو اپنی ذات دی قدرت منوان تے آندا جے بڑے بڑے اکڑ خامہ دی اکڑ رب توڑ دیندا جے جدو اللہ اپنی قدرت ظاہر کرن تے آندا جے بڑیاں بڑیاں گردناں اندر سری آئے تے رب توڑ کے رکھ چھوڑ دا جے کدے اپنی ذات تے غرور نہ کرنا کدے اپنے الفاظ تے غرور نہ کرنا وگرنہ دنیا تے آخرت تباہ ہو جائے گی کبھی دولت دی بنیاد تے غرور نہ کرنا کبھی حسن دی بنیاد تے غرور نہ کرنا کبھی اپنے مال و دولت دی بنیاد تے غرور نہ کرنا کبھی عہدہ تے منصب دی وجہ تو اپنے آپ نو بڑا نہ سمجھنا رب دی ذات بڑی ہے اس تو بڑا کوئی نہیں تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اے میرے اللہ دی ذات ہے اے ابو عامر کہنے لگا میں اس نو نبی نہیں ماندا لیکن رب جدو اپنی قدرت نو ظاہر کرنے تے آوے ایسے ابو عامر دا بیٹا جس دا نام ہے حنزلہ اس نو اللہ نے مصطفیٰ دا کلمہ پڑھا کے محمد مصطفیٰ دا غلام صحابی بنا چھوڑے آوے
ابو عامر نبی پاک دا مخالف تے بیٹا مصطفیٰ دا صحابی بن گیا وے. اے تے میرے اللہ دی قدرت ہے, اے تے میرے اللہ دے اختیار نے. کتے نبی علیہ السلام دا سب تو محبوب ترین چچا سیدنا علی المرتضی شیر خدا دے والد محترم سردار ابو طالب نبی پاک نہ محبت بھی ہے, آپ دن عقیدت بھی ہے, مصطفیٰ نہ پیار بھی ہے. سردار ابو طالب نبی علیہ السلام نے زندگی دے جدو آخری لمحات سن سردار ابو طالب دے کتاب الجناج پڑھیے, صحیح البخاری پڑھیے. نبی علیہ السلام اپنے چچا دے پاس تشریف لے گئے. نبی علیہ السلام نے فرمایا چچا میرے کان اندر ہی کلمہ پڑھ دو. اس حد تک مصطفیٰ نے کوشش کی تھی, چچا میرے کان اندر ہی کلمہ پڑھ دو, میں اللہ دے سامنے سفارش کر کے جنت لے دیاں گا, میری گواہی چلے گی قیامت والے دن, میں رب دے سامنے گواہی پیش کر دیاں گا. چچا کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم میرے بھتیجے تسی سچے, توڑا دین سچا, لیکن میں اپنے باپ دادا دے دین تے مرنا چاہنا. نبی علیہ السلام نا امید ہو کے واپس پلٹ رہے ہیں. کون کہندا ہے کہ نگاہ مرد مومن میں وہ تاثیر دیکھی, بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. اے مومن ہی نہیں امام الانبیاء نے, نبی ہی نہیں امام الانبیاء نے, رسول ہی نہیں سید المرسلین نے نگاہ بھی ماری ہے, ترلا بھی ماریا, کوشش بھی کیتی ہے. چچے نے کلمہ نہیں پڑھیا. مصطفیٰ نا امید ہو کے واپس پلٹ رہے ہیں. آپ دی آنکھاں جو آنسو جاری نے. سیدنا جبریل تشریف لے آئے, فرمایا محبوب جی رب فرما رہا وے انکا لا تہدی, انکا لا تہدی, واہ بے نیازہ تیری قدرت تو قربان, واہ بے نیازہ تیرے اختیارات تو قربان. کتے تو رحمت فرماون تے آویں, بڑی بڑی معجزے ظاہر کرنا پیغمبر دی ذات ہے. جے اپنے اختیارات دکھاون تے آویں تے چچا جیڑا ہے اے نبی علیہ السلام دے ترلے دے باوجود, گزارش دے باوجود کلمہ نہیں پڑھ سکیا, مسلمان نہیں ہو سکیا. محبوب دی آنکھاں جو آنسو جاری نے تے رب نے پیغام کی بھیجا وے انکا لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین. فرمایا محبوب جی ہدایت میں رب دے اختیار اندر ہے, جس نو چاہواں ہدایت عطا کر دیا تے میری مرضی ہے, جنو چاہواں ہدایت تو محروم کر لاواں. محبوب جی تسی آنسو بہا رہے ہو لیکن ہدایت میرے اختیار اندر ہے. آج میں ظاہر کر رہا ہوں میری ذات اختیارات تے قادر ہے, میری ذات تے کسے دا زور نہیں چل سکتا. کون آندا ہے خدا دا پکڑیا چھڑاوے محمد, تے محمد دا پکڑیا چھڑا کوئی نہیں سکتا. نعوذ باللہ, اس تو بڑھ کے شرکیت کفریہ جملے کی ہو سکتے ہیں. اے مصطفیٰ اپنے چچا نو نہیں بچا سکے تے کون ہے جس نو اور نو بچا لاون. توجہ فرمانا, اے رب دی قدرت ہے, رب دے اختیار نے, جس نو چاہے ہدایت عطا کر دے. ابو عامر جڑا مصطفیٰ دی آمد دی اطلاع دینے والا اے خود کفر دی حالت اندر رہا ہوئے, مصطفیٰ دا بڑا دشمن بن گیا ہوئے, نبی علیہ السلام دے خلاف سازشاں کرن لگ گیا ہوئے, نبی پاک دے دشمنوں دا ساتھ دیون لگ گیا ہوئے. اس دا بیٹا حنظلہ رضی اللہ تعالیٰ کلمہ پڑھ کے مصطفیٰ دا غلام بن گیا ہوئے. اے تے فیصلے میرے رب دینے. دوسری طرف مدینہ تو رسول اندر ایک کلمہ گو مصطفیٰ دا بڑا دشمن ہے, جس نو عبداللہ بن ابی منافق کیا جاندہ ہوئے. اے مصطفیٰ دا دشمن ہے, آپ نو تکلیفاں پہنچانے والا, آپ دے خلاف سازشاں کرنے والا. اس دا بیٹا جس دا نام ہے عبداللہ رضی اللہ تعالیٰ اے مصطفیٰ دا صحابی بن گیا ہوئے. ایسے عبداللہ بن ابی منافق دی بیٹی ہے جس دا نام جمیلہ ہوئے, اے نبی علیہ السلام دی صحابیہ بن گئی ہے. اختیار میرے اللہ دینے. ابو جال مصطفیٰ دی دشمنی اندر کفر اندر مر گیا ہوئے, بیٹے اکرمہ نو اللہ نے مصطفیٰ دا صحابی بنا دیتا ہوئے. توجہ فرمانا, اے حنظلہ رضی اللہ تعالیٰ کلمہ پڑھیا, مصطفیٰ دے صحابی بن گئے. عبداللہ بن ابی منافق دے بیٹے عبداللہ بیٹی جمیلہ بھی مسلمان ہو گئیاں نے. نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے. اور سیدنا حنظلہ دی شادی دا موقع آ گیا ہوئے, جمیلہ بھی جوان ہے, عبداللہ رضی اللہ تعالیٰ دی ہمشیرہ محترمہ. سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ نے جدو اپنی بہن واسطے رشتے دا انتخاب کیتا, انتخاب دی نظر پئیے تے نبی پاک دے صحابی حنظلہ تے, جنہ مصطفیٰ نو جانیا پہچانیا اونا دی انتخاب دی نظر دین ہے. اسی بیٹی دا رشتہ کر دے, سب تو پہلا مطالبہ, سب تو پہلی نظر ہی ساڑی مال و دولت ہے. میں تو کہا کرنا امیر دے گھر تو رشتہ ہے بیٹی واسطے, پیسہ
پیسہ موجود ہے، انہوں نے پاس دولت موجود ہے، کاروبار موجود ہے، بینک بیلنس موجود ہے، خواب بے نماز کیوں نہ ہو لڑکا، ساری فیملی دوڑ رہی ہے، خوشی نہ سرشار ہے، فلاں امیر کے گھر سے ہماری بیٹی کا رشتہ آ گیا۔ اگر غریب کے گھر سے رشتہ آ جائے، وہ موحد بھی ہو، وہ نمازی بھی ہو، وہ دیندار بھی ہو، وہ سنت کا شریعت کا پابند بھی ہو، ساری فیملی کے مردوں کے عورتوں کے سب کے چہرے لٹک جاتے ہیں۔ اس کے پاس کیا ہے؟ کچھ بھی نہیں ہے، غریب ہے۔ اور جس کے پاس عقیدہ توحید اللہ کی قسم، اس سے بڑا کائنات میں امیر کوئی نہیں۔ جس کے پاس مسلک اہل حدیث موجود ہے، اس سے بڑا امیر کوئی نہیں ہے۔ کبھی مال کی بنیاد پر رشتہ نہ کرنا۔ مال آج ہے، ہو سکتا ہے کل نہ ہو۔ آج ہی میں لاہور صبح ڈیفنس میں بیٹھا تھا، دوست بتلا رہے تھے، قاری صاحب مجھے 14 سال ہو گئے ڈیفنس میں رہتے ہوئے، ہم نے ان 14 سالوں میں بڑے بڑے اربوں پتی دیکھے، کرائے کے مکانوں پہ رہنے پہ مجبور ہو گئے، مال ختم ہو گیا۔ کبھی مال کی بنیاد پہ رشتہ نہ کرنا۔ مال آج ہے کل نہیں ہوگا، تو اس کا مطلب رشتے میں دراڑ آ جائے گی۔ کبھی حسن کی بنیاد پہ رشتہ نہ کرنا۔ حسن آج ہے کل بیماری آ جائے، بیماری آنے دی دیر ہے، بڑے بڑے حسین و جمیل حسن ختم ہو جاندہ ہے، ہاسپیٹل اندر سٹریچر تے پہ بیٹھتے پہ تڑپ رہے ہوندے، ہڈیاں دا ڈھانچہ بن جاندے، سگے رشتہ دار بھی نہیں پہچان سکتے۔ کبھی برادری کی بنیاد پر رشتہ نہ کرنا۔ بڑے بڑے خاندان، ان کے رشتے ٹوٹ گئے، اجڑ گئے خاندانوں کے خاندان۔ رسول اللہ نے فرمایا دین کو ترجیح دینا، دین کو ترجیح دینا، دین کو ترجیح دینا۔ جس چیز میں دین آ جائے گا، جس رشتے کی بنیاد دین ہوگی، اللہ آسمان سے خیر اور رحمت نازل کر دے گا۔ مال کی کیا حیثیت ہے؟ تم کلمہ پڑھ کے مال دیکھتے ہو، یہ کیوں نہیں قرآن کی آیت، یہ کیوں نہیں قرآن کا پیغام، سنت کا پیغام، شریعت کا پیغام تمہاری نظر میں؟ دین کہتا ہے، رب فرماتا ہے تم نکاح کر دو، اگر وہ غریب بھی ہوں گے میں اپنی رحمت سے انہیں مالا مار کر دوں گا، لیکن شرط ہے دین کی بنیاد پہ ہو۔ سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ پسند کیتا اپنی ہمشیرہ محترمہ واسطے سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ توجہ فرمانا، جدوں رشتہ طے ہو گیا وے ہن نکاح ہویا سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دا۔ نکاح کس دے نال ہویا؟ سیدہ جمیلہ دے نال نکاح ہو گیا وے۔ نکاح تو بعد رخصتی ہوئی ہے، سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ رخصتی کر کے اپنی بیوی اپنی زوجہ نو لے کر کے اپنے گھر اندر پہنچے نے۔ توجہ کرنا، جنہوں نے پہچانے مصطفیٰ دی اتباع دی اہمیت کی ہے، آپ دے فرمان دی اہمیت کی ہے۔ سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں رخصتی کر کے اپنی بیوی نو لے کے گھر اندر پہنچے نے، ادھروں میدان احد واسطے نبی علیہ السلام دی طرفوں ندا کرنے والا، منادی کرنے والا اعلان کر لیا ہوئے، اے پیغمبر دے صحابہ، نبی علیہ السلام فرما رہے ہیں نکلا احد واسطے۔ سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ آج ہی نکاح ہویا ہوئے، آج ہی رخصتی ہوئی ہے، بیوی گھر اندر پہنچ گئی ہے، بیوی دی کوئی پرواہ نہیں۔ اور شادی والے دن نماز چھوڑنے والے جوانوں سنو میرا پیغام، سنو سیدنا حنظلہ دی سیرت دا پیغام۔ اور شادی والے دن قرآن پاک تو دوری اختیار کرنے والوں، اور نکاح والے دن اپنے آپ نو مسجد تو دور کرنے والوں، اپنے آپ نو ذکر و فکر تو دور کرنے والوں، وہ اپنے نکاح والے دن، اپنی شادی والے دن دین تو دوری اختیار کرنے والوں، گناہ نو پسند کرنے والوں، موسیقی نو تے رب دی نافرمانی نو پسند کرنے والوں، سنو سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ سمجھے پیغمبر دا مقام کی ہے۔ ادھر رخصتی تو بعد بیوی گھر اندر پہنچی، ادھر احد واسطے اعلان ہو گیا ہوئے۔ سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی نو مخاطب کیتا ہوئے، کہنے لگے اللہ دی بندی میں جا رہا ہاں میدان احد دے اندر، مصطفیٰ دا فرمان جو کن اندر پہنچ گیا ہوئے تے ساڈے ایمان دا تقاضا ہوئے، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔
اسی سن لیا تے اسی اطاعت کرنی ہے. اے اللہ دی بندی میں جا رہا میں احد واسطے میدان احد اندر جنگ واسطے جا رہا ہوں. اگر اللہ نے رحمت فرمائی تے زندہ رہا تے ملاقات ہوئے گی, اگر جام شہادت نوش کر گیا پھر اللہ دی جنت اندر ملاقات ہو جائے گی. سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ جدو تلوار پکڑ کے نکلنے لگے نے, انہاں دی بیوی سیدہ جمیلہ سامنے آ گئی ہے. کہنے لگی اے حنظلہ رضی اللہ تعالیٰ نہیں جان دیاں گی, حتیٰ کہ اصرار کیتا ہوئے سیدنا حنظلہ انکار کر رہے ہیں. آخر کار جمیلہ رضی اللہ تعالیٰ سیدنا حنظلہ دی بیوی نے زبردستی ازدواجی تعلق قائم کیتا ہوئے. جو ہی سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ ازدواجی تعلق تو علیحدہ ہوئے نے, سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ بس ایک ہی ذہن اندر بات ہے, پیغمبر دے حکم تے عمل اندر دیر نہ ہو جاوے. فوراً دھوڑے تلوار پکڑی ہے, غسل کرنا بھی یاد کوئی نہ رہا, میدان احد اندر پہنچ گئے نے. لڑدے رہے لڑدیاں سیدنا حنظلہ شہید ہو گئے. جنگ ختم ہوئی ہے. اس جنگ دے اندر نبی علیہ السلام دا چہرہ مبارک بھی زخمی ہویا ہوئے, آپ دے دندان مبارک بھی شہید ہوئے نے. مصطفیٰ دے صحابہ اکرام 70 شہید ہو گئے, 70 زخمی ہو گئے نے. نبی علیہ السلام تشریف فرمانے, نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ, فرمایا عجیب ہی منظر ویکھ رہا ہوں. جی محبوب جی, فرمایا میں ویکھ رہا ہوں آسمان تو رب دے فرشتے اترے نے. میرے صحابی حنظلہ رضی اللہ تعالیٰ دا شہید ہویا وجود ہے. حنظلہ دے وجود نو اٹھایا ہوئے, اللہ دے فرشتے زمین تے اسمان دے درمیان اندر حنظلہ دے وجود نو لے گئے نے. اللہ دے عرش دے نیچوں جتھوں بارش واسطے پانی آندا ہوئے, اتھوں رب دے فرشتے نے پانی لے کر کے سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ دے وجود نو غسل دے رہے نے. فرمایا میرے صحابہ عجیب ہی منظر ہے, اس تو پہلے کدے منظر پیش نہیں آیا. میرے علم دے مطابق واحد شخصیت سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دی ہے, جنہاں نو زمین تو اٹھا کے زمین اسمان دے درمیان اندر لے جا کے اللہ دے عرش تے نیچے پانی لے کے جتوں بارش ری پانی آندا ہوئے اتوں پانی لے کے رب دے فرشتیاں غسل دیتا ہوئے. اے واحد اعزاز سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ حاصل ہے. پھر نبی علیہ السلام نے اپنے ایک صحابی نو بلایا, فرمایا میرے پیارے جی یا رسول اللہ, فرمایا جاؤ حنظلہ دے گھروں پتہ کر کے آو ماجرا کی ہے, معاملہ کی ہے. جدو حنظلہ رضی اللہ تعالیٰ گھروں آئے سن, کس حالت کس کفیت اندر سن, سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے صحابی رسول پہنچیا ہوئے, دستک دیتی ہے. اندروں سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ دی زوجہ محترمہ سیدہ جمیلہ رضی اللہ تعالیٰ عنہ آئیاں نے. کون؟ فرمایا مصطفیٰ دا صحابیہ. تسی کون؟ فرمایا میں حنظلہ دی بیویاں. توجہ فرمانا, جنہوں اللہ نے بیٹیاں عطا فرمائیاں نے, جنہوں اللہ نے بہناں عطا فرمائیاں نے. اگر 20-25 سال عمر ہوئے بیٹی دی, اگر بیٹی رخصتی تو بعد پہلے دینی بیوہ ہو جائے, اس بچی دے دل تے کی گزری ہوئے گی, اس بچی دی کی حالت کفیت ہوئے گی. کون؟ فرمایا میں حنظلہ دی بیویاں. اے حنظلہ دی بیوی سن لو, تواڈے سر تے تاج تواڈے محبوب حنظلہ شہید ہو گئے نے. کس حوصلے کس برداشت دے نال سیدہ جمیلہ نے اے الفاظ برداشت کیتے ہون گے, اے پیغام آپ نو برداشت کیتا ہوئے گا. کتنا کمال ترین صبر ہوئے گا. جدو میں اس روایت نو پڑھنا ہوا, پھر جامع ترمذی دی اس حدیث تے غور کرنا ہوا, سیدہ جمیلہ دی عظمت نو سلام پیش کرنا ہوا. نبی علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا میرے صحابہ, جدو میں جنت دی طرف جا رہا ہوں گا, میرے تو پہلے جنت دے دروازے تے ایک عورت کھڑی ہوئے گی, کھٹکھٹا رہی ہوئے گی دروازہ جنت دا, دروازہ کھولو جنت دا. اندروں آواز آئے گی نہ کھٹکھٹا دروازہ جنت دا. اس وقت تک نہیں کھلنا جب تک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نہ آ جاؤں. نبی علیہ السلام نو صحابہ نے پوچھا محبوب جی کیڑی خوش نصیب عورت ہوئے گی جڑی تواڈے تو پہلے جنت دے دروازے تے کھڑی ہوئے گی. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ ایسی عورت جیدہ جوانی دے اندر شوہر وفات پا جاوے, وہ زندگی بھر اگے نکاح بھی نہ کرے, زندگی بھر زنا بھی نہ کرے, ایسی عورت میں نبی تو پہلے جنت دے دروازے تے ہوئے گی. نبی علیہ السلام دی اس حدیث دے مطابق میں کہہ سکنا سیدہ جمیلہ بھی انہوں اندر شامل ہونا
گیا جدو سیدہ جمیلہ نو پیغام ملیا ہوئے سیدہ جمیلہ بڑا حوصلہ تے بڑا صبر نہ برداشت کیتا ہوئے اے صحابی پوچھنے لگے اے جمیلہ رضی اللہ تعالیٰ عنہ اے حنظلہ دی زوجہ محترمہ میں نو نبی علیہ السلام نے بھیجا ہوئے میں پوچھن واسطے آیا ہوا جدو حنظلہ گھروں گئے سن تے کہ حالت کفیت سی کی کفیت سی کی حالت سی کس معاملے اندر سن سیدنا حنظلہ دی زوجہ محترمہ نے سارا واقعہ بیان کر چھوڑیا ہوئے اے صحابی رسول واپس نبی علیہ السلام کو آیا آکے واقعہ بیان کیتا ہوئے محبوب علیہ السلام نو فرمانے لگے محبوبہ حنظلہ رضی اللہ تعالیٰ بیوی تو دواجی تعلق تو علیحدہ ہوئے نے تے تواڈی اتباع اندر اطاعت اندر جلدی نہ آگے بڑھ کے میدان اندر پہنچ گئے نے غسل بھی نہیں کر سکے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ حنظلہ رضی اللہ تعالیٰ میری اتباع و اطاعت دے اندر آئے نے جنگ دے میدان اندر لڑنے شہید ہو گئے نے غسل بھی نہیں سن کر سکے فرمایا میرے صحابہ میرے حنظلہ نو اللہ دے فرشتیاں تاں غسل دیتا ہوئے جڑا پیغمبر دا محب ہوئے جڑا پیغمبر دا مطیع بن جاوے جڑا مصطفیٰ دا متبع بن جاوے انہوں زمین تو رب دے فرشتیاں دا پروٹوکول اٹھان داوے انہوں زمین تو رب دے فرشتیاں دے پروٹوکول نہ اٹھا کے رب دے عرش دے نیچے پانی لے کے غسل دیتا گیا ہوئے نبی علیہ السلام دے اے صحابی سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ جو ایک مرتبہ اپنی بیوی نہ ازدواجی تعلق قائم کیا اسی دی وجہ تو بیوی سیدہ جمیلہ حاملہ ہو گئیاں بیٹا پیدا ہوا جس کا نام ہے عبداللہ بن حنظلہ رضی اللہ تعالیٰ اور سیدنا حنظلہ دے قبیلے نو اعزاز حاصل ہوا لوگ کیا کر دے سن یہ بنو غسیل الملائکہ ہے یعنی یہ وہ قبیل ہے جس تے فرد نو رب دے فرشتیاں نے غسل دیتا ہے سنو اہل حدیث کا پیغام آج کی کانفرنس کے میرے بیان کا آخری یہ پیغام نوٹ کر لو ہمارا منہج ہماری دعوت ہمارا پیغام کیا ہے سب اولیاء کا سب علماء کا سب ائمہ کا سب محدثین کا احترام کرو لیکن اطاعت اتباع صرف پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کی کریں گے بس حضرت سے اتنا سوال ضرور کیا کرو وہ اہل حدیث ہو وہ اہل سنت ہو وہ تمہاری مسجد کا خطیب ہو کسی بھی مسجد کا خطیب ہو جب بات بیان کرے مسئلہ بیان کرے آگے بڑھو ادب نہ احترام نہ گزارش کیجئے حضرت جی میں پیغمبر دا کلمہ پڑھیا ہے میں مصطفیٰ دا غلام ہون دا دعویٰ کرنا جو مسئلہ تسی بیان کیا اے مصطفیٰ دی حدیث چو دکھاؤ رب دے قرآن چو دکھاؤ میں مصطفیٰ دا نوکر ہاں میں پیغمبر دا خادم ہاں میں مصطفیٰ دا غلام ہاں میں مصطفیٰ دا محب ہاں میرے سامنے حدیث سے رسول ہوئے گی میں ماننے واسطے تیار ہاں اگر مصطفیٰ دی حدیث چھڑوا کے سنو اہل حدیث دا پیغام ساڑا جرم سنیے ساڑے تے تانزنی کیوں ہے میرا اور میری جماعت کا بس یہی جرم ہے ہم یہ کہتے ہیں ہم یہ پیغام دیتے ہیں کہ مصطفیٰ کی حدیث آ جائے پھر ہر امام کی بات کو چھوڑ دیں گے پیغمبر کی حدیث کو سینے سے لگائیں گے یہ جرم ہے جس کی وجہ سے ہمیں مارا گیا جس کی وجہ سے ہمیں مساجد سے دھکے دے کے باہر نکالا گیا اسی جرم کی وجہ سے ہمیں بڑے بڑے جملے کسے گئے ہمیں ہر جملہ ہر تان قبول ہے لیکن ہم کہتے ہیں اللہ تو خوش ہو جا ہم اس تان پہ خوش ہیں ہمیں خوشی محسوس ہوتی ہے ہمیں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی اتباع میں یہ تان مل رہا ہے ہمیں ہر وہ تانا ہر نشانہ برداشت ہے جو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی اتباع میں آ جائے ہماری کل کائنات ہمارے پیغمبر ہیں ہمارا کوئی اور پیر نہیں کوئی اور امام نہیں کوئی اور بزرگ نہیں ہماری کل کائنات ہمارے پیغمبر ہے ہمارا جینا ہمارا مرنا ہمارا اٹھنا ہمارا بیٹھنا ہماری کانفرنسوں کا مقصد ہمارے جلسوں کا مقصد ہماری مساجد ہمارے مدارس ہمارے علماء کا ایک ہی پیغام ہے رب کی اطاعت میں زندگی گزارو محمد مصطفیٰ کی سچی اطاعت میں زندگی گزارو آپ سے جڑ جاؤ امت کو توڑ کے علماء سو نے امت کو مصطفیٰ سے توڑنے کی کوشش کی ہے امت کو مصطفیٰ سے توڑ کے ائمہ سے مولویوں سے جوڑنے کی کوشش کی ہے درمیان میں اہل حدیث کھڑا ہے اہل حدیث اعلان کرتا ہے جب تک اہل حدیث زندہ ہے امت کو مصطفیٰ سے نہیں ٹوٹنے دے گا تم 1000 بار کوشش کرو کہ ہم مصطفیٰ سے توڑ کے ائمہ سے جوڑیں گے ہم درمیان میں گزارش کریں گے ان ائمہ کو سلام پیش کرو ان کی شان کو عظمت کو سلیوٹ پیش کرو لیکن محمد مصطفیٰ سے جڑ جاؤ یہی کامیابی ہے قیامت والے دن امام کے نام پہ نجات نہیں ملے گی محمد فرق بین الناس مصطفیٰ فرما گئے
قیامت والے دن میری ذات پہ فیصلہ ہوگا. قیامت والے دن کسی نبی کی بھی نہیں وہاں چلے گی جہاں محمد مصطفیٰ کی شفاعت چلے گی. پھر جڑا مصطفیٰ کے ساتھ اتباع رسول اللہ کی چلے گی, اطاعت مصطفیٰ کی چلے گی. بس مصطفیٰ کی اتباع میں زندگی گزارو. اس راستے میں جو دکھ آئے, جو مصیبت آئے, جو تکلیف آئے, جو پریشانی آئے, ہم محبت سے جھیل جائیں گے. کیوں؟ ہمارا جینا مرنا محمد مصطفیٰ کے لیے, آپ کی سنت کے لیے, آپ کی حدیث کے لیے. ہمارا جینا مسلک اہل حدیث کے لیے. جیو اہل حدیثوں, پیغمبر کی حدیث کے لیے, آپ کی سنت کے لیے, آپ کے دین کے لیے. جینا رب کی زمین پہ تمہارا ہے, جینا رب کی زمین پہ اہل حدیث کا, کیونکہ تم رب کی زمین پہ محمد مصطفیٰ کے دین کے وارث ہو, تم آپ کی حدیث کے وارث ہو. آج تک تم نے پیغمبر کی حدیث کو نہ بکنے دیا, نہ جھکنے دیا, نہ تم نے پیغمبر کی حدیث کا جتنے بھی جناب علی طریقوں سے, جتنے ہیلوں سے رد کرنے کی, مٹانے کی حدیث کو کوشش کی گئی, تم درمیان میں بند باندھ کے کھڑے ہو گئے. میں تمہاری عظمت کو سلام پیش کرتا ہوں. اسی جذبے سے آگے بڑھتے رہو, امت کو پیغام دے دو. جب تک رب کی زمین پہ اہل حدیث کا ایک بچہ بھی زندہ ہے, تم ہمیں فرقہ پرست کو, متشدد کو, لا مذہب کو, جو تمہارا جی چاہتا ہے کہہ لو. جب تک ایک اہل حدیث کا بچہ بھی رب کی زمین پہ زندہ ہے, ہم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ہر حدیث کو بیان بھی کریں گے, ہر حدیث پہ عمل بھی کریں گے, ہر حدیث کا دفاع بھی کریں گے. ہمارا اعلان ہے, فنا فی اللہ کی تہ میں, فنا للہ کی تہ میں بقا کا راز مضمر ہے. جسے جینا نہیں آتا اسے مرنا نہیں آتا. جیو حدیث کے لیے, پیسہ خرچ کرو حدیث کے لیے, مرو حدیث کے لیے. اس راستے میں اگر تمہیں موت آ جائے, اس سے قیمتی موت کوئی نہیں ہے. ہم اللہ سے دعا کرتے ہیں, ہم اللہ سے ایسی موت مانگتے ہیں, اے اللہ یہ سب آمین کہہ دے, اللہ کسی ایک کی آمین قبول کر لے. اللہ موت آنی ہے, برحق ہے, کوئی انکار نہیں ہے. اے اللہ ہمیں قرآن پڑھتے موت عطا کرنا, اللہ ہمیں پیغمبر کی سنت حدیث بیان کرتے موت عطا کرنا. ہماری تو دلی خواہش تمنا ہے پیغمبر کی حدیث بیان کر رہے ہو, مسلک اہل حدیث بیان کرتے ہو, ہمارے سینے میں آ کے مقام شہادت کے لیے گولی لگ جائے. اس سے قیمتی ترین اور کوئی لمحہ نہیں ہے. اللہ ہمیں یہ لمحہ نصیب فرما دے.